کرب ہے، کیا اذیت ہے۔ واہ۔ سجتی ہے پھر کوئی محفل، سجتی ہے پھر کوئی محفل، یاد تمہیں پھر کرتا ہے دل۔ ہر منظر دل کو بھاتا ہے، ہر منظر دل کو بھاتا ہے، ہوش مگر جب آ جاتا ہے، گھر ہو جاتا ہے ویرانہ، بند کرو خوابوں میں بند کرو خوابوں میں آنا۔ کھیل چکے تم کھیل پرانا۔ بھئی واہ، واہ، واہ۔ بہت اچھے جی، بہت۔ بسم اللہ، بسم اللہ۔ جیہڑے مہمان دوروں آئے نیں، اوہناں واسطے تے بعد چ جان گے۔ میں تے کل برلین توں آیا۔ تسی آپ ہی صدر جے، کوئی گل نہیں، خیر ہے جی، بسم اللہ۔ ساون آیا، تم نہیں آئے۔ ہائے ہائے۔ ساون آیا، تم نہیں آئے۔ تم بن ساجن جی گھبرائے۔ ہائے ہائے، تم بن ساجن جی گھبرائے۔ ساون آیا، تم نہیں آئے۔ کیا کہنے۔ بجلی چمکے، بادل گرجے، جھوم جھوم کر ساون برسے۔ برکھا من میں آگ لگائے۔ واہ، واہ، واہ۔ ساون آیا، تم نہیں آئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ برکھا من میں آگ لگائے، واہ۔ چھایا ہے گھن گھور اندھیرا، غموں کا دل میں لگا ہے ڈیرا۔ یاد تیری دل کو تڑپائے، ساون آیا، تم نہیں آئے۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ غم ہے دل میں، آنکھ میں آنسو، چلے ہے دل پر درد کا جادو۔ ہائے، ہائے، ہائے۔ منوا اک پل چین نہ پائے۔ کیا خوبصورت استعمال ہے، منوا۔ کیا کہنے، واہ، واہ۔ منوا اک پل چین نہ پائے، بلوا اک، واہ۔ بلوا نہیں، منوا۔ ہاں، بلوا ہور ہوندا ہے۔ ٹوٹ نہ جائے آس کی مالا، ٹوٹ نہ جائے آس کی مالا، دیے سے چھن نہ جائے اجالا۔ توجہ چاہوں گا۔ ٹوٹ نہ جائے آس کی مالا، دیے سے چھن نہ جائے اجالا۔ سوچ سوچ من ڈوبا جائے، ساون آیا، تم نہیں۔ واہ واہ ساجد صاحب، ماشاءاللہ۔ واہ واہ۔ آپ نے مغموم کر دیا بھائی، ماشاءاللہ۔ سلامت رہے بھائی۔ بہت خوب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آواز کا بھی جادو ہے اور کلام کا بھی، ماشاءاللہ۔ واہ واہ۔ شکریہ۔ محترم اسحاق ساہی صاحب جدوں وی گیت سناندے نیں، ہاں جی، شاعری، انداز ایہناں دا، اگر تسی اکھاں بند کر کے ذرا سوچاں چ جاؤ نا، تاں انج لگدا کہ یار جیویں اسی پچھلے جنم وچ جا کے کے ایل سہگل نوں سن رہے ہیں یار۔ پچھلے جنم وچ جا کے جناب۔ یار، اوہناں دے اکھر بتھتر جان گے۔ اچھا، سوری۔ یار، نکا بھائی جان آ بس۔ پیار ہی پیارا بھائی جان نال۔ بابا جی نے کہہ دتا۔ میرا خیال ہے کہ ست کتاباں تے، ست کتاباں؟ نہیں جی، زیادہ نہیں۔ کنیاں کتاباں نے؟ 14؟ ہاں جی، 15۔ 15۔ اصل وچ اوہ میں شارٹ کٹ سے ٹائم بچا رہیا سی، تقسیم دو کر دتا سی۔ 14 کتاباں دے لکھاری، 15 کتاباں دے لکھاری، نوجواناں نوں پچھے چھڈ کے اگے اگے سب دے لگے۔ ماشاءاللہ بھائی، واہ، واہ، واہ۔ سپورٹ وچ نمبر 1۔ مطلب کہ بندہ، میرے ورگا بندہ ایہناں نوں اپڑ نہیں سکدا۔ ماشاءاللہ۔ بہت خوبصورت شاعری کردے نیں۔ پنجابی ادبی تنظیم پنج نات جرمنی ولوں شاکر شجاع آبادی ایوارڈ وی حاصل کر چکے نیں۔ ماشاءاللہ۔ اور اس وعدے تے میں ایہناں نوں سد رہیا کہ ایہہ روٹی کھا کے جاسن۔ ایہہ پکی گل ہے، کیونکہ روٹی توں بعد انشاءاللہ تعالیٰ کیک، کیک توں بعد چاہ، فیر اس توں بعد جناب پان وی۔ اگر پان مٹھا چاہو تے اوہ وی، اگر پتی والا آکھو تے اوہ وی۔ 300 نمبر، 600 نمبر، رتنا، پتی والے پان۔ جیہڑا تسی آکھو۔ اوہ وی پانا۔ میں درخواست پیش کرنا محترم بشارت احمد بشارت صاحب تشریف لیاؤن۔ آپ نے بہت اچھا کلام پڑھا۔ شاباش۔ Good, good, good. نہیں، نہیں، ضرور، نو پرابلم، نو پرابلم۔ اوہ طفیل کھرل صاحب نے کہیا کہ میں ڈنڈا لے کے پھڑ لیا، نہیں جانا۔ بس ٹھیک۔ سویر دے 6 گھنٹے لا کے میں سالن بنایا۔ السلام علیکم۔ زندگی پہاڑی ندی دے شور والے تے تیز پانی وانگوں جیہڑی اوہ بھردی ہے، جیہنوں کوئی روک نہیں سکدا۔ بچپن توں جوانی آندی ہے، جوانی توں بڑھاپا آندا ہے۔ اللہ تعالیٰ دی ذات نے بندے دے اندر اک پرزہ لگایا، اوہ ہے دل، جیہڑا اوہدی پیدائش توں پہلے دھڑکنا شروع کردا ہے تے زندگی دے آخری ساہ تک جیہڑا اوہ دھڑکدا ہے۔ ایہہ دل دی دھڑکن جیہڑی ہے، سانوں حرکت ول راغب کردی ہے کہ زندگی جیہڑی ہے، حرکت دے نال وابستہ ہے۔ ٹھیک ہے؟ تے جوں جوں اگے انسان دی عمر جائے، میرے خیال چ اوہنوں حرکت جیہڑی اوہ ودھانی چاہیدی ہے، جسمانی حرکت۔ صبح دے ٹائم تے جیہڑا جنگل چ جاندا ہے، پرندیاں دی چہچہاٹ، کتے ندیاں نالے، کتے آبشاراں، کتے وگدیاں ندیاں، ہرنیاں دیاں ڈاراں تے چردیاں ہوئیاں گائیاں دے اجڑ عجیب منظر پیش کردے نیں۔ اگر میں ایہہ کہواں کہ علم دی بنیاد جیہڑی ہے، علم دی بنیاد اوہ وی نیچر they اتے رکھی گئی ہے، تے ایہدے چ کوئی جھوٹ نہیں۔ پہلے انسان نوں جدوں زبان نہیں سی آندی، کجھ بولنا نہیں سی، کجھ لکھنا نہیں سی آندا، اوہنے مختلف چیزاں نوں دیکھ کے اوہناں دے نام رکھے۔ تے اوتھوں زبان جیہڑی ہے اوہ شروع ہوئی۔ تے اج وی اوہ پرانے لکھن والے جیہڑے نیں، اوہناں دے علم نوں بیس بنا کے تے انسان نے ترقی کیتی۔ اس واسطے میرے دوستو، شاعر تے ادیب جیہڑے نیں، قوم دا بڑا قیمتی سرمایہ ہوندے نیں۔ کوئی شاعر چھوٹا ہووے یا وڈا ہووے، لیکن ایہہ تخلیق جیہڑی ہے، ایہہ قسمت والے بندے جیہڑے نیں، اوہناں نوں نصیب ہوندی ہے۔ تسی بڑے قیمتی ہو، میرے دوسرے بھین بھائی وی بڑے قیمتی نیں۔ اس واسطے سیر جیہڑی ہے، اوہ کسے ٹائم وی جیہنوں ٹائم ملے، اوہنوں کرن دی عادت جیہڑی اوہ پاؤ۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے، اپنی حفاظت دے وچ رکھے۔ صرف اپنا ان گیون نہیں، اوہ جرمنی دا لفظ ہے کہ دکھلاوے لئی نہیں۔ میں فیس بک تے تصویراں وی اپنیاں ڈیلی تقریباً لاؤندا رہنا۔ اج وی میں 16 کلومیٹر دی جاگنگ بغیر وقفے توں، بغیر پاؤزے توں کیتی۔ تے پچھلے سال 1 نومبر دے وچ میں 43 کلومیٹر دی جاگنگ بغیر وقفے توں کیتی۔ انسان دے واسطے کچھ مشکل نہیں، صرف تھوڑی جیہی ہمت ہونی چاہیدی ہے۔ اس زمانے دے وچ 100، 125 سال دی عمر جیہڑی ہے تے معمولی گل ہے، تھوڑی جیہی تسی کوشش کرو۔ ویکھ لو، 90 سال دے تہاڈے ویسے دو گھٹ 80 دے قریب، دو گھٹ 80 دے قریب میری عمر جیہڑی ہے ہو گئی ہے۔ تے مینوں کسے قسم دی کوئی کمزوری، کوئی مسئلہ نہیں، اللہ تعالیٰ دے فضل، اللہ دے فضل۔ اک غزل تے دو قطعے، اک نظم۔ میں ایتھوں لتھاں گا تے تسی مینوں پھڑو گے۔ تاڑیاں ہوئیاں بھائی۔ اچھا، کہندا ہے کہ پنجابی محفل تے پنجابی کلام۔ سپ یاداں دا ہر دم ڈنگدا رہندا اے۔ سپ یاداں دا ہر دم ڈنگدا رہندا اے۔ عاشق دید دا پانی منگدا رہندا اے۔ سپ یاداں دا ہر دم ڈنگدا رہندا اے، تے عاشق دید دا پانی منگدا رہندا اے۔ قابل غور شعر اے۔ کیویں کیلاں زلف دی کالی ناگن نوں، کیویں کیلاں زلف دی کالی ناگن نوں، میرے پیار دا جادو سنگھدا رہندا اے۔ ہلے سنگھدا اے، واہ۔ میرے پیار دا جادو سنگھدا رہندا اے، تے اوہنوں جپھا مارن نوں جی کردا اے۔ اوہنوں جپھا مارن نوں جی کردا اے، جیہڑا دل دے وچوں لنگھدا رہندا اے۔ کی آکھاں میں سوہنے اوس للاری نوں۔ بھئی واہ، کی آکھاں میں سوہنے اوس کی آکھاں میں سوہنے اوس للاری نوں، جیہڑا مینوں پیار چ رنگدا رہندا اے۔ ماشاءاللہ، بہت خوب۔ تے میں تے جیہنوں پچھے چھڈ کے آیا سی۔ عمر دی گل کیتی اے تے کئی بندے ایتھے ایسے وی ہیگے نیں جیہڑے 30 سال چ ہی بڈھے ہو گئے نیں۔ واہ، واہ، واہ۔ اوہ اندروں بڈھے ہو گئے نیں۔ ایہہ گل ہی نہیں اے۔ واہ، واہ، واہ۔ میں تے جیہنوں پچھے چھڈ کے آیا ساں، اگے اوہ چھنکارا ونگ دا رہندا اے۔ واہ واہ۔ میں تے جیہنوں پچھے چھڈ کے آیا ساں، اگے اوہ چھنکارا ونگ دا رہندا اے۔ تے لال پراندا جس کلی تے ٹنگیا سی۔ لال پراندا۔ لال پراندا جس کلی تے ٹنگیا سی، اوتھے عاشق دل نوں ٹنگدا رہندا اے۔ ہائے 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 بھئی، واہ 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 واہ۔ لال پراندا جس کلی تے ٹنگیا سی، ہائے ہائے۔ اوتھے عاشق دل نوں ٹنگدا رہندا اے۔ واہ واہ واہ۔ میرا تن من کھیڑے پے گیا، مندا نہیں۔ میرا تن من کھیڑے پے گیا، مندا نہیں۔ پیار دی روز بشارت منگدا رہندا اے۔ کیا بات ہے! بشارت کا کیا خوبصورت استعمال ہے، ڈبل۔ ہاں، بشارت بھی اور کھیڑے پے گیا، مندا نہیں۔ پیار دی روز بشارت منگدا رہندا اے۔ اوہی نا۔ اچھی ڈیمانڈ ہے۔ مٹی، مٹی دا ذکر اج کافی ہویا اے۔ خلش صاحب دی اک کتاب مٹی دے نام تے وی ہیگی اے۔ کہندا اے کہ میں مٹی، میرا تن من مٹی، مٹی چار چفیرے۔ میں مٹی، میرا تن من مٹی، مٹی چار چفیرے۔ مٹی کھادی، مٹی پالی، مٹی اتے ڈیرے۔ تے بھاویں چن دے اتے ہوویں، بھاویں تاریاں اتے، بھاویں چن دے اتے ہوویں، بھاویں تاریاں اتے، مٹی ہو کے مٹی ملنے چاواں دے پھل تیرے۔ تے عرض کیتا اے کہ چار دناں دا میلہ دنیا، ایتھے دل نہ لاویں۔ چار دناں دا۔ چار دناں دا میلہ دنیا، ایتھے دل نہ لاویں۔ کلا آیوں، کلیاں جانا، نہ کوئی یار بناویں۔ ازلوں تیرا اکو بیلی، ہور نہ کوئی تیرا۔ ازلوں تیرا اکو بیلی، ہور نہ کوئی تیرا۔ اوہدا ہو کے، اوہدا رہ کے، اوہدے نال نبھاویں۔ تے نظم جیہڑی اے میں پیش کرنی، چند شعر نیں اوہدے، زیادہ لمبی نہیں، اوہ وی ہیگی اے کہ مٹی میرا ناں۔ مٹی میرا ناں۔ مٹی میرا ناں۔ واہ۔ میرے وچوں ہیرے موتی، میں ہاں سونا چاندی۔ واہ۔ میرے وچوں ہیرے موتی، میں ہاں سونا چاندی۔ میرا روپ نیں چن تے تارے، ہر شے مینوں گاندی۔ واہ۔ میری کوکھ چوں جمن والے راج دلاں تے کردے۔ میری کوکھ توں جمن والے۔ میری کوکھ چوں جمن والے راج دلاں تے کردے۔ واہ پورے دی پھل گلاب دے خوشبوآں نال بھردے۔ نیاگرا فال تے ہر اک جھرنا ہتھاں وچ کھڈاواں۔ ہاں، نیاگرا فال۔ نیاگرا فال تے ہر اک جھرنا ہتھاں وچ کھڈاواں۔ ہاں جی۔ اپنے دل پنجاب توں سو سو واری صدقے جاواں۔ میرے اندر اگ دے بھانبڑ، چہرہ ٹھنڈا سیت۔ میرے اندر اگ دے بھانبڑ، چہرہ ٹھنڈا سیت۔ ہر دم سفراں دے وچ رہندی، لبھدی اپنا میت۔ سب نوں جھولی بھر بھر ونڈاں عمراں دی سوغات۔ سب نوں جھولی بھر بھر ونڈاں عمراں دی سوغات۔ مینوں جپھی پا کے سوندا ہر کوئی دن رات۔ میں ہاں سوہنی، میں ہاں سسی، میں ہاں ہیر سیال۔ میں ہاں سوہنی، میں ہاں سسی، میں ہاں ہیر سیال۔ عشق تے عاشق میرے بیلی رہندے میرے نال۔ بھئی واہ۔ شملے وانگ ہمالا کیٹو سر دے اتے رکھاں۔ بھئی واہ۔ شملے وانگ ہمالا کیٹو سر دے اتے رکھاں۔ میں کسے توں کجھ نہ منگاں، مینوں کھاون لکھاں۔ کیا کہنے! ہر اک دور دے انساناں نوں دیواں نویں خزانے۔ نال لکیراں ونڈدے مینوں کملے لوک دیوانے۔ کیا کہنے! واہ، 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 بھئی واہ۔ عرض کیتا اے کہ واہ، واہ، واہ۔ میرے نین سمندر ڈونگھے، دریا میریاں باہواں۔ میرے نین سمندر ڈونگھے، دریا میریاں باہواں۔ میری مانگ سجائی راہواں صدقے واری جاواں، راتاں نوں شرمائی لے کے تاریاں دی پھلکاری۔ راتاں نوں شرمائی لے کے تاریاں دی پھلکاری، سب توں سوہنے چن ماہی نے میری نظر اتاری۔ امیر غریب تے راجے رانے گودی اندر پالاں۔ گودی اندر پالاں۔ امیر غریب تے راجے رانے گودی اندر پالاں، میں نہ جھڑکاں چھاتی اتے لکھاں مارن چھالاں۔ واہ، واہ، واہ۔ تے میں سجاواں سیج پھلاں دی، گھاہ دا فرش وچھاواں۔ ہاں، فرش۔ میں سجاواں سیج پھلاں دی، گھاہ دا فرش وچھاواں، ہالی سینہ چیر کے میرا اچا کر دے ناواں۔ کیا کہنے! تے سارے نبی پیغمبراں تائیں رج رج لاڈ لڈاواں، چوماں تے گل لاواں، نالے راہیں نین وچھاواں۔ تے آخری شعر اے، سونے رنگیاں دھپاں دیواں نالے چاننی چٹی۔ سونے رنگیاں دھپاں دیواں نالے چاننی چٹی، فیر وی مینوں مٹی آکھن میں مٹی دی مٹی۔ واہ، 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 واہ۔ کیا خوبصورت اختتام کیا بشارت صاحب۔ واہ، واہ، واہ۔ محترم، اوہ بھائی نے دو مکاناں the time لیا جنرل دے کولوں۔ نہیں یار، نہیں، میں نال جا، میں ہنگار رہیا، میں انشاءاللہ کسے دن فیر۔ میں آکھیا سی، بعد سارے نہیں، اصل میں وہ سب کا سن کے جانا چاہیے نا۔ تھک جاؤ گے۔ نہیں، نہیں، اوہ تے اوہدے نال زندگی ودھدی، اوہدے چ زندگی ہے۔ کہتے ہیں، ہن جیہڑی دوڑ لانی ہے، میرا دوڑ۔ کم از کم مینوں تے سن کے جانا ہے۔ نہیں، ایہہ گل۔ بشارت صاحب، یہ تو بے زیادتی ہے نا۔ اپنا سنا لیا، دوسرے دا وی سنو۔ ہاں جی۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں، یہ تو زیادتی ہے نا پھر۔ فراز صاحب، وہ کدھر ہے آپ کا ڈنڈا؟ ویسے تسی جا سکدے ہو، لیکن معاف اسی کوئی نہیں۔ اگلے 2 سال واسطے پابندی۔ چلو، اگلے 2 سال کوئی مجلس میں تہاڈی چھڈدا نہیں، وعدے۔ چھڈدا نہیں۔ آواں۔ ویسے پابندی۔ آواں گا اور بھج جاواں گا۔ ٹھیک ہے، اجازت ہے جی؟ اجازت ہے۔ نہیں یار، دل نہیں کردا۔ ویسے پہلا بندہ ویکھیا میں جیہڑا کہ صدر دے حکم عدولی کر۔ ادب وچ ایہہ تے کم ہوندے نیں۔ غلط بات ہے، بات۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ سوری۔ شاعر دا ایہہ کمال ہے۔ جی۔ شاعر دا ایہہ کمال ہے کہ اوہ سوچاں دے گجدے بدل نوں حقیقت دا روپ دے کے اکھاں دے راہیں آساں دیاں کنیاں وسا کے، واہ، سطراں دے پنیاں اتے چپ دے موسم وچ گونگے اکھراں دیاں چیکاں لیکدا ہے۔ کیا کہنے یار، واہ حاجی صاحب، بھئی واہ، پھر ادا کیجیے جی۔ شاعر دا ایہہ کمال ہے کہ اوہ سوچاں دے گجدے بدل نوں حقیقت دا روپ دے کے اکھاں دے راہیں آساں دیاں کنیاں وسا کے سطراں دے پنیاں اتے، واہ، چپ دے موسم وچ گونگے اکھراں دیاں چیکاں لیکدا رہندا ہے۔ کیا بات۔ بہت اچھی۔ کدی کدی تے چیک سنی جاندی ہے تے کدی دوجیاں چیکاں نال رل کے سماج دے بے رحم پہاڑ نال ٹکراں مار مار کے اپنے ہی کناں نوں چیر دیندی ہے۔ واہ، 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 واہ۔ شاعر دے وس وچ اینا کجھ ہی ہے کہ اوہ ہنیریاں راتاں وچ، واہ، اکھراں نوں جگنو بنا کے چھڈ دے۔ واہ، واہ، بھائی واہ، حاجی صاحب۔ کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ بڑا خوبصورت بھائی واہ، اچھا نثر پارہ ہے، ماشاءاللہ۔ چار کتاباں دے خالق، جرمنی ادب دے اسمان دا چمکن والا ستارہ۔ ماشاءاللہ۔ اسی تے عارفی برادری شامل کرنے آں، ہاں، پر اوہ عارفی توں نسدا ہے۔ اچھا، عارفی توں، اچھا۔ دوبارہ۔ استعاریاں نال، دوبارہ کھیڈن والا۔ انہاں دی گل دہرا دیو۔ استعاریاں نال کھیڈن والا تے چنگیاں شاعراں نوں چنگا شاعر بنان والا۔ واہ، واہ، واہ۔ خوب نوازن والا۔ واہ، واہ، واہ۔ ہر میدان وچ بھجن والا شاعر تے مشاعریاں دی جان۔ واہ۔ شاعر نواز۔ عنقریب انہاں دی کتاب میرے بابا نے کہا، ماشاءاللہ، تہاڈی خدمت وچ پیش ہوئے گی۔ ایہہ اپنی نوعیت دی پہلی کتاب ہے جیہڑی کہ پیو دے اتے لکھی۔ بھئی واہ، واہ، واہ۔ اور اوہنوں پڑھدیاں نال ہر انسان نوں اپنے پیو نال کیتیاں ہوئیاں گلاں، پیو دیاں دسیاں ہوئیاں گلاں چیتے آون لگ پئے۔ واہ، واہ۔ صدر حلقہ ارباب ذوق جرمنی، انہاں دے اگے درخواست پیش کراں گا کہ اوہ تشریف لیان۔ طاہر ادیم، جیہڑا اوہ نہیں آکھدے، لیکن مشتاق آکھدا ہے کہ اوہ آکھدے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ بہت شکریہ۔ جی، بسم اللہ۔ بسم اللہ۔ بہت شکریہ امجد عارفی صاحب، صدر پنجابی ادبی تنظیم پنجند، اس خوبصورت تعارف واسطے۔ اک واری فیر تہانوں مبارکباد اپنی تنظیم دے 5 سال مکمل ہون تے۔ میں ٹائم شاید زیادہ سنانا چاہواں گا، تقریر نہیں کردا، کلام توں آغاز کرنا۔ مطلع دیکھو کہ بسم اللہ، ارشاد۔ لگی ہے عمر بڑے ڈھنگ سے نکالی ہے۔ بہت اچھا۔ لگی ہے عمر بڑے ڈھنگ سے لگی ہے عمر بڑے ڈھنگ سے نکالی ہے، یہ موجِ رنگ رگِ سنگ سے نکالی ہے۔ بہت اچھے۔ واہ، یہ موجِ رنگ رگِ رنگ سے نکالی ہے۔ رگِ، لگی ہے عمر بڑے ڈھنگ سے نکالی ہے۔ بہت اچھے۔ یہ موجِ رنگ رگِ سنگ سے نکالی ہے۔ بہت اچھے۔ شعر دیکھو کہ نیا ہے دور، نئے انگ سے نکالی ہے۔ بہت اچھا۔ وہ ہے تو لیلیٰ مگر جھنگ سے نکالی ہے۔ اچھا، اچھا۔ نیا ہے دور، نئے انگ سے نکالی ہے۔ وہ ہے تو لیلیٰ، وہ ہے تو لیلیٰ مگر جھنگ سے نکالی ہے۔ واہ، واہ، واہ۔ یہ موجِ رنگ رگِ سنگ سے نکالی ہے۔ بہت اچھے۔ جیتے جی نہ یہ سرشاری جائے گی۔ کیا بات ہے۔ واہ۔ جیتے جی نہ یہ سرشاری جائے گی، سر کے ساتھ ہی یہ سرداری جائے گی۔ بہت اعلیٰ۔ واہ، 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 واہ۔ جیتے جی نہ یہ سرشاری جائے گی، واہ۔ سر کے ساتھ ہی یہ سرداری جائے گی۔ خالد صاحب، جیسے میرے ساتھ پکاری جاتی ہے، واہ۔ حشر میں بھی تو ساتھ پکاری جائے گی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیسے میرے ساتھ پکاری جاتی ہے، حشر میں بھی تو ساتھ پکاری جائے گی۔ کن پٹیوں سے خون کی بوندیں ٹپکیں گی۔ واہ، کیا مصرع ہے۔ کن پٹیوں سے خون کی بوندیں، خون کی بوندیں ٹپکیں گی۔ کن پٹیوں سے خون کی بوندیں ٹپکیں گی، سر سے جب دستار اتاری جائے گی۔ پھر سے ایک دفعہ۔ واہ۔ بہت شکریہ۔ واہ، واہ۔ کن پٹیوں سے خون کی بوندیں، خون کی بوندیں ٹپکیں گی، سر سے جب دستار اتاری جائے گی۔ شعر دیکھیے کہ تیرے اڑتے پیر ہوا میں لکھتے ہیں۔ واہ، تیرے اڑتے پیر ہوا میں، ہوا میں لکھتے ہیں، جلد ہی تو گاؤں میں ماری جائے گی۔ بہت اچھا۔ واہ، واہ، واہ۔ بہت اعلیٰ، پھر سے۔ بہت اعلیٰ۔ بہت۔ تیرے اڑتے پیر ہوا میں لکھتے ہیں، تو ہی جلد، جلد ہی تو گاؤں میں ماری جائے گی۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ امجد عارفی صاحب چلے گئے ہیں، اس کا مطلب ہے کچھ دیر اور لگ جائے گی۔ بسم اللہ، بسم اللہ۔ اب ان خد و خال کے جال میں ڈھل کر چل۔ واہ۔ اب ان خد و خال کے جال میں ڈھل کر چل۔ کس نے کہا تھا میری چال میں ڈھل کر چل؟ واہ، واہ، واہ۔ آگے آ جاؤ۔ کس نے کہا تھا، اب ان خد و خال کے جال میں ڈھل کر چل۔ واہ، واہ۔ کس نے کہا تھا میری چال میں ڈھل کر چل؟ ساتوں رنگ تیری پوروں سے باندھ دیے۔ ہاں، ساتوں رنگ۔ خالد صاحب، ساتوں رنگ تیری پوروں سے باندھ دیے۔ تیری مرضی، جس سرتال میں ڈھل کر چل۔ ہائے، بھائی سلامت رہو۔ ماشاءاللہ، کیا کہنے۔ ساتوں رنگ تیری پوروں سے باندھ دیے، تیری مرضی، جس سرتال میں ڈھل کر چل۔ شعر دیکھیے کہ سرکش ہے، مت رخشِ عمر کو ایڑ لگا۔ واہ، واہ۔ سرکش ہے۔ مت۔ سرکش ہے، مت رخشِ عمر کو ایڑ لگا۔ بہت اچھے۔ کہہ دے وقت سے صبر کی ڈھال میں چل کر چل۔ کہہ دے وقت سے صبر کی ڈھال میں ڈھل کر چل۔ کیا بات۔ کہہ دے وقت سے صبر کی ڈھال میں ڈھل کر چل۔ جگنو سوچوں کی اس شال کے نیچے آ۔ جگنو سوچوں کی اس شال کے نیچے آ۔ چاند میرے تاروں کے تھال میں ڈھل کر چل۔ چاند میرے، بھئی واہ، واہ۔ جگنو سوچوں کی اس شال کے نیچے آ، چاند میرے تاروں کے تھال میں ڈھل کر چل۔ کس نے کہا تھا میری چال میں ڈھل کر چل۔ ایک غزل یہیں پہ مکمل ہوئی، اس کے کچھ اشعار اور پھر ایک آدھ اردو۔ ایہہ غزل، خالد صاحب، ایہہ غزل ایتھے مکمل ہوئی تہاڈے پہلے حصے چ کہ ماشاءاللہ۔ دشت گلزار بناؤں گا، اچھا۔ چلا جاؤں گا۔ ہائے، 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 ہائے۔ دشت گلزار۔ گلزار بناؤں گا، چلا جاؤں گا۔ اپنے ہونے کو نبھاؤں گا، چلا جاؤں گا۔ چلا جاؤں گا۔ واہ، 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 واہ۔ دشت گلزار بناؤں گا، چلا جاؤں گا۔ واہ، واہ، واہ۔ اپنے ہونے کو نبھاؤں گا، چلا جاؤں گا۔ شعر دیکھیں کہ خاکداں خاک رکھی تو نے میری خاک سو میں۔ واہ، واہ، اچھا مصرع ہے۔ خاک رکھی تو نے میری خاک سو میں، خاک کی خاک اڑاؤں گا۔ چلا جاؤں گا۔ واہ، واہ، واہ۔ خاک کی خاک اڑاؤں گا، چلا جاؤں گا۔ خاکداں، بھائی واہ، بھائی واہ۔ خاک رکھی۔ کیا کہنے یار، سلامت رہو بھائی، واہ۔ سو میں۔ بہت اعلیٰ۔ خاکداں خاک رکھی تو نے میری خاک سو میں، خاک کی خاک اڑاؤں گا۔ واہ، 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 واہ۔ ایہہ پھر عطا کرو یار، ایہہ۔ خاکداں خاک رکھی تو نے میری خاک سو میں، خاک کی خاک اڑاؤں گا، چلا جاؤں گا۔ کھو چکا آنکھ کو امید کی لوری دے کر۔ واہ۔ کھو چکا آنکھ کو امید کی لوری دے کر، دل کے جھولے میں سلاؤں گا۔ چلا جاؤں گا۔ بھائی واہ طاہر، سلامت رہو بھائی، واہ۔ کھو چکا آنکھ کو امید کی لوری دے کر، دل کے جھولے میں سلاؤں گا۔ چلا جاؤں گا۔ شعر دیکھیے گا کہ ہر مصور تیری تصویر بنائے گا وہاں۔ ہاں۔ ہر مصور تیری تصویر بنائے گا وہاں۔ ہر مصور تیری تصویر بنائے گا وہاں، اور میں پھول بناؤں گا۔ چلا جاؤں گا۔ واہ، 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 واہ۔ بھائی، یار، ہر مصور، بہت خوبصورت شعر ہے۔ ہر مصور تیری تصویر بنائے گا وہاں، واہ، واہ۔ اور میں پھول بناؤں گا۔ ہائے، ہائے۔ چلا جاؤں گا۔ سلامت رہو بھائی۔ اور میں پھول بناؤں گا، چلا جاؤں گا۔ کنجِ میخانۂ ہستی میں کوئی خواب لیے۔ واہ۔ کنجِ میخانۂ ہستی میں کوئی خواب لیے، سانس کے جام چڑھاؤں گا۔ چلا جاؤں گا۔ واہ، واہ، واہ۔ سانس کے جام چڑھاؤں گا۔ بھائی واہ۔ بہت، بہت۔ میخانۂ ہستی میں کوئی خواب لیے، سانس کے جام چڑھاؤں گا، چلا جاؤں گا۔ خاک والا شعر پھر عطا کیجیے ایک دفعہ، خاک والا شعر۔ خاکداں خاک رکھی تو نے میری خاک سو میں، خاک کی خاک اڑاؤں گا، چلا جاؤں گا۔ میرے جانے پہ یہاں کوئی نہ روئے گا، سو میں خون کے اشک بہاؤں گا، چلا جاؤں گا۔ خون کے اشک بہاؤں گا، چلا جاؤں گا۔ بہت اچھا، بہت اچھا۔ اور پنجابی دیاں اک دو، اک غزل تازہ ہور رہ گئی، اس توں بعد پنجابی رہ گئی۔ تن ہو گئیاں۔ ہاں، اوہ آہو والی میری تھوڑی جیہی فرمائش، نہیں، تن ہو گئیاں۔ کہ آہو آلے دو تن شعر سنا دینا طاہر بھائی۔ تسی کلے بیٹھے جے تسی نال؟ نہیں، سوری، سوری۔ انتظامیہ اجازت دے گی، میں 15 منٹ سنا۔ صحیح، سوری۔ رہے خستگی۔ نہیں، تن ہو گئیاں۔ رہے خستگی۔ ایس غزل توں بعد اک ادھی پنجابی تے۔ ضرور۔ غزل صاحب واسطے۔ جی، بسم اللہ۔ دیکھنا جی کہ رہے خستگی نہیں خستگی سے گزارتا۔ بہت اچھا۔ کیا مصرع ہے بھائی۔ بہت اچھا۔ رہے خستگی نہیں خستگی سے گزارتا۔ کیا کمال ہے۔ میں تو زندگی کو ہوں زندگی سے گزارتا۔ کیا بات ہے۔ بہت اچھا۔ میں تو زندگی کو ہوں زندگی سے گزارتا۔ کیا بات ہے۔ شعر دیکھنا کہ تو یہ جانتا کہ سمندروں کی ہے پیاس کیا۔ تو یہ جانتا کہ سمندروں کی ہے پیاس کیا، کبھی خود کو تو میری تشنگی سے گزارتا۔ ہائے بھائی، واہ، واہ، واہ۔ تو یہ ہو گیا، شعر ہو گیا بھائی، واہ۔ تو یہ جانتا کہ سمندروں کی ہے پیاس کیا، واہ، واہ، واہ۔ کبھی خود کو تو میری تشنگی سے گزارتا۔ بھائی، بہت بڑا شعر ہے۔ خالد صاحب، شعر دیکھو کہ تو اگر کوئی برا وقت ہے، تو اگر کوئی برا وقت ہے تو یہ سن کہ میں، تو اگر کوئی برا وقت ہے تو یہ سن کہ میں برا وقت ہوں بڑی عمدگی سے گزارتا۔ واہ، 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 واہ۔ تو اگر کوئی برا وقت ہے تو یہ سن کہ میں برا وقت ہوں بڑی عمدگی سے گزارتا۔ تو تو پھر اے وجہِ قرار جانِ بہار ہے۔ کیا بات ہے۔ تو تو پھر اے وجہِ قرار جانِ بہار ہے، میں تو زردِ رت بھی ہوں تازگی سے گزارتا۔ واہ، واہ۔ سلامت رہو بھائی، واہ، واہ، واہ۔ واہ واہ بھئی، واہ واہ، بہت اعلیٰ۔ تو پھر اے وجہِ قرار جانِ بہار ہے۔ میں تو زرد رت بھی ہوں تازگی سے گزارتا۔ وہ جو خوشبوؤں کے مزاج کو نہیں پا سکا، وہ جو خوشبوؤں کے مزاج کو نہیں پا سکا، اسے پھول پھول کلی کلی سے گزارتا۔ اسے پھول پھول کلی یار، پھر سنانا طاہر بھائی، کیا شعر ہے یار۔ وہ جو خوشبوؤں کے مزاج کو نہیں پا سکا، اسے پھول پھول کلی کلی سے گزارتا۔ شعر دیکھیں کہ مجھے کاش ہوتی نظامِ وقت پہ دسترس۔ مجھے کاش ہوتی نظامِ وقت پہ دسترس، میرے چاند میں تجھے مشتری سے گزارتا۔ مجھے کاش ہوتی، مجھے کاش ہوتی، ماشاءاللہ۔ مجھے کاش ہوتی نظامِ وقت پہ دسترس، میرے چاند میں تجھے مشتری سے گزارتا۔ میرے چاند میں تجھے مشتری سے گزارتا۔ میں دیارِ ہست میں اس کی انگلی کو تھام کر، میں دیارِ ہست میں اس کی انگلی کو تھام کر، شبِ تیرگی کسی روشنی سے گزارتا۔ میں دیارِ ہست میں اس کی انگلی کو تھام کر، شبِ تیرگی کسی روشنی سے گزارتا۔ اس غزل کا آخری شعر کہ تو یہ دیکھتا کہ قدم قدم پہ ہے دل بچھے۔ واہ۔ تو یہ دیکھتا کہ قدم قدم پہ ہے دل بچھے، تجھے شہرِ جاں کی گلی گلی سے گزارتا۔ بھائی واہ، واہ، واہ۔ بھائی واہ، واہ، واہ۔ تو یہ دیکھتا کہ قدم قدم پہ ہے دل بچھے، واہ، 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 واہ۔ تجھے شہرِ جاں کی گلی گلی سے گزارتا۔ واہ۔ تو اگر کوئی برا وقت ہے تو یہ سن کہ میں برا وقت ہوں بڑی عمدگی سے گزارتا۔ دو چار پنجابی کے اشعار۔ بہت اعلیٰ۔ بہت۔ انتظامیہ اجازت دے تو میں اوہ پنجابی دستبردار ہو جائے گا تے اوہ کبریا والے شعر سنا دے۔ مطلع دیکھو کہ چلو، بہن دی فرمائش ہے۔ مطلع دیکھو یار کہ کیہڑے کوہلو چلدے اندر۔ کیہڑے کوہلو چلدے اندر۔ کوہلو چلدے اندر، ساہ بڑ تھی گئے کھلدے اندر۔ کیہڑے کوہلو چلدے اندر، ساہ بڑ تھی گئے کھلدے اندر۔ مک گئی گل تاں چیتے آئی۔ مک گئی گل تاں چیتے آئی، جیہڑی گل سی گل دے اندر۔ جیہڑی گل سی گل دے اندر۔ مک گئی گل تاں۔ پیار کرمبل پھٹدی پئی اے۔ پیار کرمبل پھٹدی پھٹدی پئی اے، اودراں دے اج تھل دے اندر۔ اودراں دے، بھئی کیا اودراں دے اج تھل دے اندر۔ شعر دیکھنا کہ ہنج میں سمجھیا جنوں اوہ تاں، ہنج میں سمجھیا جنوں اوہ تاں، ہڑ سی لکیا چھل دے اندر۔ چھل دے اندر، بھائی واہ، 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 واہ۔ ہڑ سی لکیا چھل دے اندر۔ بہت اعلیٰ۔ ہڑ سی لکیا چھل دے اندر۔ ہڑ سی لکیا چھل دے اندر۔ شعر دیکھو کہ شتر اسوارا سچی دس کھاں۔ شتر اسوارا سچی دس کھاں، وین سنے نہیں ٹل دے اندر۔ یار، کیا منظر نگاری یار، کیا شعر ہے۔ شتر اسوارا۔ ماموں، بہت بڑا شعر ہے یار۔ بھائی واہ، سلامت رہو یار۔ شتر اسوارا سچی دس کھاں، او وین سنے نہیں ٹل دے اندر۔ بھائی واہ، واہ۔ وین سنے نہیں ٹل دے اندر۔ اوہ کہندا سی، اکھ اچ کوئی ہنج نہ ہووے، ہنج نہ ہووے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کہندا سی، اکھ اچ کوئی ہنج نہ ہووے۔ خالد صاحب، اکھ تاں کھوہ اے، کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ اوہ کہندا سی، اوہ کہندا سی، اوہ کہندا سی، بھئی واہ، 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 واہ۔ سلامت رہو۔ اوہ کہندا سی، اکھ اچ کوئی ہنج نہ ہووے۔ واہ، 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 واہ۔ اکھ تاں کھوہ اے، کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ واہ۔ اکھ تاں کھوہ اے، کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ شتر سوارا، اوہ عنایت پھر کر دیو یار۔ شتر اسوارا سچی دس کھاں۔ ہائے ہائے۔ سچی دس کھاں۔ نہیں ٹل دے اندر۔ ہائے ہائے۔ بھئی واہ، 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 واہ۔ کھوہ اے، واہ، واہ، واہ۔ کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ کھلری پئی اے یار حیاتی رونہہ دے وانگوں۔ کھلری پئی اے یار حیاتی رونہہ دے وانگوں۔ مڑ وی ساتھوں ساہ دا پینجا پنج نہ ہووے۔ مڑ وی ساتھوں ساہ دا پینجا یار، کیا کہنے۔ پنج نہ ہووے۔ کھلری پئی اے یار حیاتی رونہہ دے وانگوں۔ مڑ وی ساتھوں ساہ دا پینجا پینج نہ ہووے۔ یا تے بد دعا اے یا فیر لیکھ نیں ماڑے۔ یا تے بد دعا اے یا فیر لیکھ نیں ماڑے، انج ای ہوندا اے جو میں چاہواں انج نہ ہووے۔ واہ۔ یا تے بد دعا اے۔ سلامت رہو بھئی، چشم بدو۔ یا تے بد دعا اے۔ چھا گئے ہو بھئی، چھا گئے ہو۔ یا فیر لیکھ نیں ماڑے، انج ای ہوندا اے جو میں چاہواں انج نہ ہووے۔ شعر دیکھو کہ ہنجواں دی تھاں ریت پئی اڈدی اکھیاں وچوں۔ ہنجواں دی تھاں ریت پئی اڈدی اکھیاں وچوں، اوہنوں آکھیں ہن میرے تے رنج نہ ہووے۔ واہ، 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 واہ۔ ہنجواں دی تھاں، واہ، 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 ریت پئی اڈدی اکھیاں وچوں، واہ، اوہنوں آکھیں ہن میرے تے رنج نہ ہووے۔ اوس کی اڈنا جیہدے پر کٹی گئے طاہر۔ اوس کی اڈنا جیہدے پر کٹی گئے طاہر۔ اوس کی چگنا جس پکھو دی چنج نہ ہووے۔ واہ، واہ۔ اوس کی چگنا کیا بات ہے یار۔ جس پکھو دی چنج نہ ہووے۔ کیا بات ہے۔ اکھ تاں کھوہ اے، کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ بہت شکریہ۔ بھئی واہ، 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 واہ۔ ساڈی فرمائش اگلی واری انشاءاللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ جگا تے چھڈیا ای تے اوکھا وی کر چھڈیا۔ واہ، واہ، واہ۔ بہت خوبصورت، بہت۔ ٹائم گھٹ سی، نہیں تے بہرحال 2 گھنٹے، 4 گھنٹے۔ ماشاءاللہ۔ سیر کراتے۔ ایہناں نال اک شام رکھو جی۔ نوازش۔ نہیں جی، شام تھوڑی اے، ایہناں نال تے مہینہ رکھو۔ مزہ نہیں آیا۔ ماشاءاللہ، بہت خوبصورت کلام توں نوازیا سی، جیہدے اتے بہت مان کیتا جا سکدا اے۔ الحمدللہ رب العالمین کہ جرمنی دی فضا دے وچ اک اچھے نام دا شاعر ساڈے موجود اے۔ بلکہ یہ محمد لطف اللہ ہوراں نے پوری دنیا دا کہہ دتا اے۔ ماشاءاللہ۔ بے شک۔ کوئی شک نہیں۔ کوئی شک نہیں۔ ماموں نے دنیا دے اچھیاں دے وچ شامل۔ ماموں نہیں، ماموں نہیں۔ اچھیاں دے وچ شامل۔ نہیں، اچھا شاعر، شاعر۔ اچھے شامل۔ ایہدے کوئی شک نہیں۔ انتہائی پختہ کلام۔ یار تسی تھوڑی جیہی بھائی، مشاعرے نوں اگے چلدے آں۔ جی، جی۔ ساڈے معاشرے وچ عورتاں نوں کئی واری ادب دے میدان وچ آن لئی بڑے پاپڑ ویلنے پیندے نیں۔ اس دیاں کئی مثالاں دتیاں جا سکدیاں۔ اوہناں وچوں چڑھدے پنجاب دی اک دھی رانی نیلو وی اے۔ ماشاءاللہ۔ جنہے ماں بولی دے وچ نظماں، غزلاں، گیت لکھ کے اپنی خوبصورت آواز وچ سوشل میڈیا تے مشاعریاں وچ پیش کر کے بہت داد اکٹھی کیتی۔ ایہناں دی کتاب ویراگ چھپ کے آ چکی اے تے دوجی کتاب چھپن لئی تیار اے۔ اپنے گوڑھیاں ساکاں دے بارے لکھدیاں نیں۔ کاڈھنی دے ددھ نال مٹھے ٹک ویرنا۔ واہ۔ کاڈھنی دے ددھ نال مٹھے ٹک ویرنا، جگ جگ جیوے ساڈی بابو دا سہاگ وے۔ کڈھاں پھلکاری رس جائے ہیرنا، رنگلے جیہے چیر وچ لگے رہن بھاگ وے۔ کیا بات۔ پلنگ سجاوے وچ ویہڑے ویکھ بھین وے، دہلی وچ تیل لے کے کھڑی ویکھ نین وے۔ پلنگ سجاوے ویہڑے وچ ویکھ بھین وے۔ واہ۔ بہت اس خوبصورت کلام دی مالکہ، خوبصورت لکھن والے ساڈے چڑھدے پنجاب توں تشریف لے کے آ رہیاں نیں محترمہ نیلو جی۔ ماشاءاللہ۔ بالکل۔ تہاڈیاں بھرپور تالیاں جی۔ بالکل، بالکل۔ ہاں جی، ایتھے بیٹھیاں ساریاں ہی پیاریاں پیاریاں روحاں نوں بہت پیار، ستکار تے ادب۔ مینوں زیادہ تے نہیں بولنا آؤندا کیونکہ میں کدے اس طرح مشاعرے دے وچ نہیں پیش ہوئی ہیگی، پر بہت شکریہ اس ویہڑے دا جیہنے میرے پیراں نوں تھاں دتی۔ اس درخت دا میں بہت دیر توں دیکھ رہی ہاں کہ ایہنے ساریاں دے سراں دے اتے چھاں دتی۔ واہ، واہ، واہ۔ سارے چلدیاں ساہاں دا بہت بہت ستکار۔ سو ٹائم بہت ہو گیا، میں زیادہ ٹائم نہ لیندی ہوئی۔ میری پہلی کتاب ہیگی آ ویراگ، تے غزل نوں میں ہنے ہنے ہتھ پایا، غزل اک سانجھی کراں گی، پر ویراگ دے وچوں اک نظم شاید جو ہمیشہ میرے نال نال چلدی آ کہ شاید میں شاعرہ ہو سکدی آں، شاید۔ دیکھدے آں، شاید ہٹدا جاں ایہہ ایداں ہی رہندا۔ سو شاید عرض کرن لگی آں، اجازت۔ میں لفظاں نوں بو سکدی ہاں، میں لفظاں نوں بو سکدی ہاں، امبر تلی تے گو سکدی ہاں۔ واہ واہ، واہ واہ۔ بہت اعلیٰ۔ خیال تیرے دے گل نوں لگ کے ہس سکدی ہاں، رو سکدی ہاں۔ واہ، واہ۔ شاید شاعرہ ہو سکدی ہاں، لگدا شاعرہ ہو سکدی ہاں۔ چپ دھار کے کھڑے رکھاں دے، چپ دھار کے کھڑے رکھاں دے مون نوں وی میں سن سکدی ہاں۔ پت جھڑ لئی چیتر دے سکھنے انگلاں اپر بن سکدی ہاں۔ وانگ پسینے ریشم میں چن دے متھیوں وی تاں چو سکدی ہاں۔ شاید شاعرہ ہو سکدی ہاں، لگدا شاعرہ ہو سکدی ہاں۔ تریل ہاں میں پھلاں دے مکھ دی، تریل ہاں میں پھلاں دے مکھ دی، صحرا اندر تر سکدی ہاں۔ بلدے سورج دی ہاں کاتر، وچ چناں دے کھر سکدی ہاں۔ واہ، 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 واہ۔ میں بدھ دے متھے وچ جگدے، میں بدھ دے متھے وچ جگدے دیوے دی ہو لو سکدی ہاں۔ شاید شاعرہ ہو سکدی ہاں۔ واہ، واہ۔ لگدا شاعرہ ہو سکدی ہاں۔ تیرے خیالاں دی بستی وچ، تیرے خیالاں دی بستی وچ موراں وانگوں گھم سکدی ہاں۔ واہ۔ عشق تیرے دے پیر کوارے سچے مونہیں چم سکدی ہاں۔ واہ، واہ، واہ۔ اکھ تیری دے ساہویں بیٹھی بیٹھی کدھرے کھو سکدی ہاں۔ شاید شاعرہ ہو سکدی ہاں۔ واہ، واہ، واہ۔ لگدا شاعرہ ہو سکدی ہاں۔ واہ۔ جو لفظاں نوں ترس ترس کے سوچاں وچ ہی مر جاندا اے۔ ہاں، ہاں۔ جو لفظاں نوں ترس ترس کے سوچاں وچ ہی مر جاندا اے، رہے بلھاں دی قید چ ایپر ہنجو بن کے کھر جاندا اے۔ گیت ایسے دی لاش میں ساری زندگی سر تے ڈھو سکدی ہاں۔ واہ۔ شاید شاعرہ ہو سکدی ہاں۔ واہ، واہ۔ لگدا شاعرہ ہو سکدی ہاں۔ کسر رہی نہیں ویسے ماشاءاللہ شاعرہ ہونے۔ روندیاں چھتاں تھلے روندے، روندیاں چھتاں تھلے روندے ڈھڈاں دی بھکھ ہو سکدی ہاں۔ ہائے، ہائے۔ پتیاں توں ودھ لمکن لاشاں، ایسا وی رکھ ہو سکدی ہاں۔ واہ، واہ، واہ۔ پتیاں توں ودھ لمکن لاشاں، ایسا وی رکھ ہو سکنی ہاں۔ واہ۔ میں کرتی دی کرت دا مکھڑا۔ واہ، واہ، واہ۔ میں کرتی دی کرت دا مکھڑا چن دی جھیل چ دھو سکدی ہاں۔ واہ، واہ۔ شاید شاعرہ ہو سکدی ہاں۔ واہ، واہ، واہ۔ لگدا شاعرہ ہو سکدی ہاں۔ سلامت رہے جی، بہت۔ شاید شاعرہ ہو سکدی ہاں۔ ہن اپنا شک دور کر لو، شک دور کر لو۔ کسر تو نہیں چھوڑی آپ نے، بہت اچھا ماشاءاللہ۔ گڈ۔ سو اک غزل جو میں اج رات ایہدا مطلع آیا سی تے اج میں آؤن توں پہلاں جلدی جلدی چ کمپلیٹ کیتی آ۔ واہ۔ غلطیاں وی ہون گیاں، سو معافی پہلاں ای۔ ایہہ اک ساڈا دوست اے، اوہ آہندا اے کہ ایہہ سڑک بن رہی ہووے نا تے زیر تعمیر۔ Under construction. ہاں۔ جی، بسم اللہ۔ سو عرض اے، جی۔ اکلے لوک نہیں، اکلے لوک نہیں، حالات وی مجبور کردے نیں۔ اچھا۔ اکلے لوک نہیں، حالات وی مجبور کردے نیں، جو اج کل رشتیاں نوں رشتیاں توں دور کردے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ بڑی وڈی گل۔ ویلے دی گل اے۔ واہ۔ شکریہ۔ ذرا سمجھا توں اپنی اکھ دے وچلے شیشیاں نوں۔ ہاں۔ ذرا سمجھا توں اپنی اکھ دے وچلے شیشیاں نوں، جدوں تکاں میرے ایہہ حسن نوں مغرور کردے نیں۔ واہ۔ جدوں تکاں میرے ایہہ حسن نوں مغرور کردے نیں۔ اللہ تیرا بھلا کرے۔ ایہی نیں حوصلے سانوں تیرے ویہڑے چ جگمگ ہے۔ ہاں۔ ایہی نیں حوصلے سانوں تیرے ویہڑے چ جگمگ ہے، تے ایہی حوصلے ساڈے ہنیرے نور کردے نیں۔ واہ، واہ، واہ۔ ایہی حوصلے ساڈے ہنیرے ساڈے ہنیرے۔ واہ۔ میں اوہناں رشتیاں دی سیل لا دتی بازاراں وچ۔ واہ۔ میں اوہناں رشتیاں دی سیل لا دتی بازاراں وچ، محبت جو سدا ساڈی نوں نامنظور کردے نیں۔ واہ، واہ۔ محبت جو سدا ساڈی نوں نامنظور کردے نیں۔ جدوں آواں میرا تعارف کراون ہر بشندے سنگ۔ جدوں آواں میرا تعارف کراون ہر بشندے سنگ، کہ تیرے شہر دے پھل وی مینوں مشہور کردے نیں۔ واہ۔ کہ تیرے شہر دے پھل وی مینوں مشہور کردے نیں۔ شعر عرض اے۔ جی۔ کراں آداب اس محفل چ آئے سورجاں نوں۔ کراں آداب اس محفل چ آئے سورجاں نوں، سنا کے غزل جو دل دے ہنیرے دور کردے نیں۔ سنا کے غزل جو دل دے ہنیرے دور کردے نیں۔ میرے خواباں چ تیرے شہر تے باغاں دے رخ آون۔ واہ۔ میرے خواباں چ تیرے شہر تے باغاں دے رخ آون۔ میں آواں پرت، مینوں روز ہی مجبور کردے نیں۔ واہ۔ میں آواں پرت، مینوں روز ہی مجبور۔ تیرے کر کے ہی سجدہ روز شیشے کرن نیلو نوں۔ تیرے کر کے ہی سجدہ روز شیشے کرن نیلو نوں۔ وفا تیری تے تیرے عشق اس نوں حور کردے نیں۔ وفا تیری تے تیرا عشق اس نوں حور کردے نیں۔ بہت شکریہ۔ بہت خوب۔ اچھی خوبصورت کوشش ہے۔ بہت خوب۔ ماشاءاللہ، جیوندے رہو۔ اک ہور سنا دینی آں، چڑھدے تے لہندے پنجاب دے ناں، نانک اتے فرید۔ میرا ہندوستان وی تیرا اے، تیرا پاکستان وی میرا اے۔ اچھا۔ میرا ہندوستان وی تیرا اے، تیرا پاکستان وی میرا اے، میرا نانک وی تاں تیرا اے، تیرا شیخ فرید وی میرا اے۔ بہت اچھا۔ اچھا، خوبصورت ہے بھائی، بہت۔ جو ونڈنا چاہے دوہاں نوں، جو ونڈنا چاہے دوہاں نوں، اوہ نہ تیرا اے نہ میرا اے۔ ننکانے جد میں آواں گی، آہا، ننکانہ صاحب۔ اکٹھے پاک پٹن وی چلاں گے۔ واہ، واہ۔ کیا کہنے بھئی، واہ۔ خیرات محبت دی منگن، بن منگتے دہلیاں ملاں گے۔ جتھے پاک روحاں دا واسا اے، بھردا ہر خالی کاسا اے۔ واہ۔ جتھے ہر انسان برابر اے، نہ تولا اے نہ ماسا اے۔ واہ۔ جتھے نانک بیٹھ کے آکھ گئے، اک رب دا چار چفیرا اے۔ واہ۔ میرا نانک وی تاں تیرا اے، واہ۔ تیرا شیخ فرید وی میرا اے۔ واہ، واہ، واہ۔ توں کم مکا کے واڈھی دا، توں کم مکا کے واڈھی دا، امی نوں لے کے آ جائیں۔ واہ، واہ۔ اک تھالی وچ ٹک کھاواں گے، دو چار دیہاڑے لا جاویں۔ واہ۔ ساڈا جنم مرن ہے مک جانا، جد ہرمندر نوں جاواں گے۔ تے اول اللہ نور اپایا، وچ ویراگ دے گاواں گے۔ لا رام داس سروور وچ ڈبکی، دلوں اڈنا سب ہنیرا اے۔ واہ۔ میرا نانک وی تاں تیرا اے، واہ۔ تیرا شیخ فرید وی میرا اے۔ واہ۔ حداں حداں دا سانوں کی، بنیاں نیں تاں مک جان گیاں۔ ایہہ تاراں اتے بندوقاں وی تک منہ ساڈا ٹٹ جان گیاں۔ تیرے گھر جد کوئی روندا اے، میرے ہتھوں ٹک چھٹ جاندے نیں۔ میرے باپو بیبے سارے جی تیری خیر منگن وچ جٹ جاندے۔ واہ واہ۔ توں خط جد لکھدیں سکھاں دا، فیر ہوندا میرا سویرا اے۔ میرا نانک وی تاں تیرا اے۔ کیا بات ہے۔ تیرا شیخ فرید وی میرا اے۔ بہت خوب۔ واہ واہ۔ جد ککھ وچ گھلدا رب سانوں، جد ککھ وچ گھلدا رب سانوں، نہ دین دھرم دی بات ہوندی۔ ماں دی ککھ وچ خود رب وسدا، رب دی تاں رب ہی ذات ہوندی۔ واہ۔ اوہدے کول وی مٹی اکو اے، جو ساڈے لاؤندا اے کلبوتاں نوں، تے لہو دا رنگ وی اکو اے۔ ہور لوڑ کی دس ثبوتاں نوں۔ واہ۔ اوہ تاں ایہہ وی دس کے نہیں گھلدا، ایہہ اجمل تے ایہہ شیرا اے۔ واہ۔ میرا نانک وی تاں تیرا اے۔ واہ، تیرا شیخ فرید وی میرا اے۔ واہ۔ میرا ہندوستان وی تیرا اے۔ تیرا پاکستان وی میرا اے۔ واہ، واہ۔ بہت پیارا لکھیا آپ نے۔ زندہ باد۔ اول اللہ نور اپایا۔ واہ، واہ۔ بہت شکریہ جی۔ ایک ہی نور سے سب جگ اپجیا، کون بھلے کون برے۔ بہت اچھا، واہ، واہ۔ بہت اچھا۔ اینی دوروں تشریف لیا کے دو پنجاباں نوں، دو سوچاں نوں، اوہ کی آکھدے نیں کہ دو جان یک قالب، اوہ کر دتا ہے۔ کتھوں آئے نیں؟ نیلو صاحبہ نے۔ کتھوں آئے نیں؟ بریمن توں اگے۔ بریمن توں اگے۔ 60 کلومیٹر بریمن توں اگے پیندا۔ دلیوں پروں آئی ہے۔ بہت محبت ہے اور ایہناں نے بہت مان ودھایا۔ ایہناں دے نال ایکچولی زوم دے اتے انڈیا دے کئی مشاعرے ہوئے تے اوہناں دے وچ ایہناں دے نال غائبانہ تعارف یا اوتھے ایہناں نوں سنیا تے ایہناں دے اگے درخواست کیتی اور ایہناں دی مہربانی کہ ایہناں نے اس درخواست نوں قبول کیتا اور اپنی محبت دان کیتی سی۔ اللہ تعالیٰ ایہناں نوں ہمیشہ سلامت رکھے اور ایہہ جذبے جیہڑے نیں ہمیشہ پروان چڑھدے۔ آمین۔ تہاڈی شاعری سن کے امید دی کرن جیہڑی ہے نا، اوہ پھٹ گئی۔ واہ۔ میں اگلے دوست جیہڑے نیں، اوہناں دا تعارف تے پہلے ہو چکیا ہے، جنہاں واسطے بہت کجھ وی کہیا جا سکدا ہے، پر اوہ فیر وی تھوڑا ہے۔ اللہ تعالیٰ ایہناں نوں سلامت رکھے۔ اپنے انتہائی، ظاہر ہے کہ ٹائم ساریاں دا قیمتی ہے، ویہلا تے کوئی وی نہیں، لیکن اک ایسا شخص جیہدی کہ اک اک لمحہ جیہڑا ہے قیمتی ہووے، اوہ اپنے ٹائم وچوں 3-4 گھنٹے ادب واسطے خالصتاً ماں بولی واسطے کڈھ کے لیاوے تے تھوڑی گل ہے، اور اوہ وی اس حالت وچ جدوں بیوی وچاری بیمار ہووے۔ اللہ تعالیٰ اوہناں نوں صحت کاملہ و عاجلہ عطا فرمائے۔ میں درخواست کرنا محترم سکھانت صاحب نوں کہ تشریف لیان اور اج خالد صاحب دے ناں اتے اسیں سارے ایتھے اکٹھے ہوئے ہاں۔ جی۔ تے بڑا بڑا شکریہ تے آپ جی نوں پنجواں سال لکھ لکھ بدھائی ہو، مبارک سب۔ میں معافی چاہنا کہ تہاڈے پچھلے سدے میں قبول نہ کر پایا۔ دو واری میں انڈیا سیگا تے سدے اوتھے وی آئے، اوتھوں تے آنا فیر ہور تھوڑا اوکھا سیگا۔ جے ایتھے ہوندے تے کسے طریقے ایڈجسٹ کر لیندے۔ دیر آئے درست آئے۔ جی، تے نہ آن نالوں دیر نال آنا۔ سردار صاحب، تھوڑا مائیک دا استعمال پراپر کرو پلیز۔ جی۔ ہاں جی۔ ساڈی یونیورسٹی جرمنی دے وچ اک بڑی عجوبہ یونیورسٹی ہے، جتھے سکھ ازم وی پڑھایا جاندا ہے تے پنجابی وی پڑھائی جاندی ہے۔ اکو اک یونیورسٹی۔ رب نے بڑی مہر کیتی، ایہہ وی اکو اک ہے۔ واہ۔ واہ۔ بہت اچھے۔ صحیح بات۔ یونیورسٹی دے وچ ایہہ وی اکو اک ہے۔ بہت اچھے۔ اللہ پاک سلامت رکھے جی تہانوں۔ بہت، ہاں۔ بہت اعلیٰ۔ بہت خوب۔ تے اس مجلس نے سانوں بڑا آدر دتا۔ واہ، واہ، واہ۔ گرو نانک دیو جی دے 550 سالاں تے اسیں سارے بھرا اکٹھے ہوئے۔ جی۔ ٹاپک سیگا ساڈا گرو نانک دے گھروں۔ گرو نانک ہوراں دے گھروں۔ جی۔ گھر۔ ہاں جی۔ تھوڑا جیہا نا مائیک تے کلیئر، سارے اسیں سن سکیے۔ گھر جیہڑا گرو نانک دا ہیگا ہے، ہن ٹھیک ہے۔ ہن ٹھیک ہے، اوہ ندی دے اوس پار ہے۔ ٹھیک ہے۔ جی، جی۔ صحیح۔ تے سمادھ وی اوہناں دی اوتھے ہی ہے۔ ہاں جی۔ تے گرو نانک دے گھروں میں ایہہ نہ کہہ کے کہ اسیں پاکستان توں اپنے دوست بلائے۔ جی۔ واہ۔ دوست جیہڑے سیگے، اوہ گرو نانک دے گھروں آئے سی۔ واہ واہ۔ واہ۔ واہ واہ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ واہ واہ۔ ایہہ ضروری سیگا ساڈے واسطے۔ جی، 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 جی۔ تے پنجابی دنیا دی اک ایسی بولی ہے جیہڑی دو سکرپٹ دے وچ لکھی جاندی ہے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، بالکل۔ سچی گل۔ صحیح۔ اک بڑی خاص زبان ہے۔ ہاں جی، ہاں جی۔ بہت، بہت، بہت۔ اک بڑی خاص زبان ہے۔ دنیا دی کوئی وی لینگویج، کوئی وی زبان جیہڑی ہیگی ہے، کوئی وی بھاشا ہیگی ہے، دو سکرپٹ دے وچ نہیں لکھی جاندی۔ جی۔ بہت اچھا۔ تے اس زبان دا رتبہ جیہڑا ہیگا نا، بہت بلند۔ اج ڈبل ہے۔ مائیک دی بیٹری تے نہیں ڈاؤن؟ اج اس زبان دا رتبہ جیہڑا ہیگا، ڈبل ہے۔ تے سانوں اس تے فخر۔ بہت، کیوں نہیں؟ صحیح۔ فخر ہے سانوں۔ تے پچھلی واری جد ساڈے کول پنجابی دا اکٹھ ہویا سیگا، جی۔ تے میرا ساریاں نالوں وڈا سوال ایہہ سیگا کہ اسیں سارے بیٹھ کے پنجابی the promotion کرن واسطے تے اکٹھے ہو گئے ہاں۔ انجو شرما جی وی نال سیگے۔ ہاں جی، ایتھے بادل کشے چ پروگرام ہویا سی، تشریف لے جی بھائی جان۔ تے انجو شرما جی وی ایتھے سیگے۔ ہاں جی۔ سکھی باٹھ ہونی وی سن۔ میرا سوال سکھی باٹھ نوں صرف اک سیگا، اسیں کس پنجابی the promotion کرن واسطے ایتھے اکٹھے ہوئے ہاں، پر کیہڑی زبان چ لکھاں گے اوہ پنجابی؟ واہ، واہ، واہ۔ اوکے۔ بالکل درست گل ہے جی۔ تسیں سارے اکٹھے تے ہو گئے ہو، پر پہلے مینوں ایہہ دس دیو کہ لکھنی اسیں کس سکرپٹ دے وچ ہیگی۔ تے اوس ماں بولی نوں لے کے اج اسیں فیر اکٹھے ہوئے آں۔ بہت بہت شکریہ تہاڈا کہ تسیں مینوں ایتھے آدر دتا ہیگا سارے بھراواں تے بھیناں دے نال بولن واسطے۔ اک چھوٹی جیہی کویتا میں نال لے کے آیا۔ خالد صاحب، تہاڈی نذر اے، کیونکہ کرونا the time بڑا اوکھا نکلیا اے تے اسیں اج بڑے خوش آں کہ سارے اکٹھے ہوئے۔ ڈاڈ جی، اگے جان توں پہلے اس سوال دا جواب تہاڈے کول ہے؟ کس دا؟ زبان دا حل کی اے؟ تسیں پہلے کیتا اے۔ کہ لکھنا کیہڑا سکرپٹ اے؟ کیہڑے سکرپٹ اے؟ کیونکہ ملیشیا وچ دو زباناں چ جاوی لکھی جاندی اے۔ جی۔ ملیشیا دے وچ اک جاوی جیہڑی اے، اوہ انگلش وچ وی لکھدے نیں، رومن، جی۔ اور اوہ جاوی جیہڑی اے، اوہ جیہڑا اردو دا رسم الخط اے، جی۔ اس دے وچ وی لکھی جاندی اے۔ زبان دی جیہڑی دو سکرپٹ لکھی جاندی اے۔ زبان دی جیہڑی روح ہیگی اے، اوہ بولی اے۔ سکرپٹ جیہڑا ہیگا، اوہ اس the dress اے۔ اس دا لباس اے، صحیح۔ لباس۔ ٹھیک اے۔ سکرپٹ اسیں زبان نوں جیہڑی مرضی دیندے رہیے۔ میں اک واری انڈیا دے ہوم منسٹر آئے سیگے، سندھی سی، ایل کے اڈوانی جی، تے آئے تے میں اس چیز دا میرے ذہن چ کدی سوال ای نئیں پیدا ہویا تے میں اوہناں نوں کہہ تا کہ آؤ، تہاڈا سندھیاں دا ساڈے سرداراں بغیر گزارا نئیں۔ تے اوہ ہس پئے۔ اوہناں دا وڈا پن دیکھو تسیں، ہس پئے، نئیں تے دوسرا آدمی برا وی من سکدا۔ تے کہندے، "اجیت، اوہ کیوں؟" میں کہیا، "جی، ایہناں سندھیاں نے 500 سال دی موہنجو دڑو ہڑپا دی سویلائزیشن چھڈ کے سارے بابے نانک کول آئے۔" 5000 سال۔ ٹھیک اے۔ 5000 سال دی سویلائزیشن چھڈ کے تے ایہہ سارے بابے نانک کول آئے۔ تے اوہ کہندے کہ میری ماں جیہڑی ہیگی اے نا، مینوں خط سندھی چ لکھدی سیگی، پر لکھدی گرمکھی چ سی۔ واہ واہ، کمال اے یار بھئی، واہ واہ واہ۔ میری ماں مینوں خط لکھدی سی سندھی وچ، پر لکھدی سیگی گرمکھی چ۔ تے اس زبان دی، کیونکہ جے اسیں اس زبان دی ووکل سائیڈ تے جائیے، ہاں جی۔ میرے خیال چ دنیا دا کوئی وی اک الفاظ نئیں، اک خراش گلے چوں نکلی ہوئی اس زبان چ جے نہ لکھی جا سکدی۔ جی نہ، کوئی شک نئیں۔ ایگریڈ، ایگریڈ۔ ہاں جی۔ صرف اس زبان دی اک خاصیت اے۔ بالکل۔ کہ اک گلے دی خراش نکلی ہوئی، اوہ وی اسیں لکھ سکدے آں، اس نوں اسیں ڈسکرائب کر سکدے آں۔ ہاں جی، نو ڈاؤٹ۔ ایہہ فونیٹک اس زبان دی اینی سوہنی اے۔ بے شک۔ تے کرونا اے، خالد صاحب دی نذر اے۔ یار، کرونا وی ساڈے جی۔ اچھا، کرونا اے اور خالد تسیں سفر کیتا اے، میں اللہ تعالیٰ کول بینتی کردا ہیگا کہ تہاڈی یادداشت تہاڈے کر کے نئیں، ساڈے کر کے واپس آوے۔ ساڈے کر کے۔ کیوں کہ بزرگ جیہڑے ہوندے نیں، ہاں جی۔ اوہ ساڈی سوسائٹی دا خزانہ ہوندا۔ بے شک۔ اسیں جو مرضی کر لئیے۔ ہاں جی۔ اوہ اک اک چٹا بال تے اک اک جھری، اوہ ہزاراں سالاں دی کہانیاں سانوں سنائے گی۔ بے شک، بالکل صحیح۔ تے اس نوں لے کے میں ہن تہاڈے کول حاضر ہاں۔ جی۔ جی، ارشاد، بسم اللہ۔ اینا وی اوکھا نئیں جینا۔ اینا وی اوکھا نئیں جینا۔ اینا وی اوکھا نئیں جینا۔ آ گئے تسیں، بوہا کھلا اے۔ آ گئے تسیں، بوہا کھلا اے، اندر آ جاؤ۔ پر 1 منٹ ٹھہرو۔ ڈیوڑھی دے پائیدان تے، ڈیوڑھی دے پائیدان تے اپنا اہم جھاڑ آنا۔ اچھا۔ ڈیوڑھی دے پائیدان تے اپنا اہم جھاڑ آنا۔ اپنا اہم جھاڑ آنا۔ چمیلی تے لپٹی ہوئی اے منڈیر نوں۔ چمیلی لپٹی ہوئی اے منڈیر نوں، اپنی ناراضگی اوتھے رُڑھ۔ ٹھیک۔ تلسی دے کیارے وچ من دی چٹکن چڑھا۔ واہ، واہ۔ تلسی دے کیارے وچ اپنے من دی چٹکن چڑھا۔ اپنی ویستتا، تسی کیونکہ بڑے مصروف رہندے او، اپنی مصروفیت باہر کھونڈی تے ٹنگ آنا۔ ٹنگ آنا، واہ۔ اپنی مصروفیت باہر کھونڈی تے ٹنگ آنا۔ ایہہ عرفان صاحب واسطے ہیگا اے، کیونکہ بھرا اے میرا۔ جی۔ اوہ بڑا مصروف رہندا اے۔ صحیح۔ جتیاں نال ہر اپنی نکارتا۔ ہاں ہاں، نفرت۔ جتیاں نال اپنی نکارتا لاہ آنا۔ واہ۔ کیونکہ اسی گھر جائیے تے پہلے جتیاں باہر لاہی دیاں ہیگیاں اندر آن واسطے۔ تے جتیاں، اپنی نکارتا باہر لاہ۔ باہر کلکلاؤندے بچیاں کولوں، باہر کلکلاؤندے بچیاں کولوں تھوڑی جیہی شرارت نال لے آ۔ بہت اعلیٰ۔ بہت اعلیٰ سوال اے۔ کلکلاؤندے بچیاں کولوں تھوڑی شرارت۔ باہر کلکلاؤندے بچیاں کولوں تھوڑی جیہی شرارت نال لے آنا۔ اوہ گلاب دے گملے، اوہ گلاب دے گملے دے وچ مسکان لگی ہوئی اے۔ کیا کہنے! اوہ گلاب دے گملے دے وچ مسکان لگی ہوئی اے۔ توڑ کے تھوڑی جیہی پہن آ۔ بہت اچھا۔ اوس گلاب دے گملے دے وچ مسکان لگی ہوئی اے، توڑ کے تھوڑی جیہی پہن آنا۔ لیاؤ، آؤ، اپنی الجھناں مینوں پھڑا دیو۔ لیاؤ، آؤ، اپنیاں الجھناں مینوں پھڑا دیو۔ مینوں پھڑا دیو۔ تہاڈی دکان تے میں پکھے دی جھول کر دیاں۔ واہ واہ، پکھے دی جھول۔ پکھا پھیرنا نہیں ہیگا، اوہ ہاں جی، ہاں جی، اوہ رسی والا، رسی والا جیہڑا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے تہاڈی میں دکان تے اوہ پکھے دی جھول کر دیاں۔ واہ، صحیح۔ دیکھو، اج میں شام تہاڈے واسطے وچھائی اے۔ بہت اچھا۔ دیکھو، اج میں شام تہاڈے واسطے وچھائی ہے۔ سورج نوں میں ہورائزن تے بنھیا ہے۔ ہورائزن تے۔ کشتج تے۔ جی جی، واہ۔ سورج نوں میں ہورائزن تے بنھیا ہے۔ لالی چھڑکی ہے، لالی چھڑکی ہے اسمان دے اتے۔ واہ۔ پیار تے وشواس دی مٹھی اگ تے۔ اچھا۔ پیار تے وشواس دی مٹھی اگ دے اتے چاہ چڑھائی ہے۔ دیکھ میں وہ چڑھا لیا۔ چاہ دا جواب نہیں ہے۔ ایہدی ذو معنویت کمال ہے۔ پیار تے وشواس دی مٹھی اگ تے چاہ چڑھائی ہے۔ گھٹ گھٹ کر کے پینا، گھٹ گھٹ کر کے پینا۔ سنو، اینا وی اوکھا نہیں ہے جینا۔ واہ، واہ بھئی واہ، واہ، ڈاکٹر صاحب، مزہ آیا۔ اینا وی اوکھا نہیں ہے جینا۔ واہ، واہ۔ ایہہ اخیرلی لائن بھیناں دی نذر کردا ہاں۔ اچھا، خوبصورت ہے۔ پیار تے وشواس دی مدھم اگ تے ہاں ہاں۔ چاہ چڑھائی۔ چاہ پینی ہے نا۔ گھٹ گھٹ کر کے پینا۔ واہ، واہ۔ سنو، اینا وی اوکھا نہیں ہے جینا۔ چاہ دا بہت اچھا، پیارا پیارا استعمال کیتا ہے۔ سردار صاحب، کمال ہے۔ چاہ چڑھائی ہے، محبت چڑھائی ہے۔ تے بلیک ٹی دودھ والی۔ سوہنا پیارا۔ بہت بھائی اچھا لگیا تہاڈے مہماناں نوں مل کے۔ ماشاءاللہ، بہت اچھا اضافہ ہے جرمنی دی تے کہہ لو کہ اک تنظیمی حوالے نال۔ ہاں۔ ماشاءاللہ جی۔ ڈاکٹر صاحب نے، جی۔ ایہناں نے فون تے کہیا سی کہ میں لکھدا نہیں ہاں۔ واہ۔ میں بولدا ہاں۔ اور واقعی ایہناں نے لکھیا نہیں ہے، لیکن بول کے دسیا۔ کمال بولدے، کمال بولدے۔ بہت سوہنی گفتگو کیتی اور بہت مزہ آیا۔ اور ساڈے لئی واقعی بڑی مان دی گل ہے۔ بہت اچھا چینج ہے ادبی فضا اچ۔ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ سلامت رکھے۔ نصر بھائی جان نہیں جاندے۔ گڈ۔ ساڈے اگلے مہمان نیں میرے انداز کی خود کرتے شکایت مجھ سے۔ واہ۔ میرے انداز کی خود کرتے شکایت مجھ سے، میرے احباب اگر رکھتے محبت مجھ سے۔ حسنِ شہرت کی تمنا میں وہ سب توڑ دیے۔ حسنِ شہرت کی تمنا میں وہ سب توڑ دیے، اپنے باندھے ہوئے اقرارِ رفاقت مجھ سے۔ تختۂ دار بنا اس کا مقدر یوسف، بیٹھ کر تخت پہ کی جس نے شرارت مجھ سے۔ واہ، واہ۔ کسے دی ماشاءاللہ، تحسین۔ واہ۔ بہت ہی خوبصورت لکھن والے نیں۔ ہاں جی، استاد۔ اور میں نا کہ کلام دا، ہاں جی، ایکس رے تے بڑی دور دی گل اے، الٹرا ساؤنڈ کر دیندا۔ بے شک۔ ماشاءاللہ۔ استاد شاعر نیں واقعی۔ اور اک اک لفظ نوں، اک اک شعر نوں، اک اک بحر نوں ایسی کسوٹی تے پرکھدے نیں کہ میرے خیال اے کہ کوئی جرمنی چ شاذ و نادر دا ہی ایسا کوئی دوست۔ ماشاءاللہ، بہت خوبصورت تعارف ہے جی۔ تہاڈی ساریاں دی محبت بھریاں تالیاں دے وچ میں دعوت دینا محترم راجہ محمد یوسف صاحب نوں، ماشاءاللہ، اوہ تشریف لے کے۔ ماشاءاللہ۔ بہت شکریہ جناب شاکر صاحب، اور جو کلمات آپ نے کہے ان کا بھی شکریہ۔ اور اہل ذوق کا اتنا بڑا اجتماع ہے یہاں پہ، اور جو کلام سننے کو ملا ہے وہ بھی بہت معیاری ہے۔ ڈاکٹر صاحب نے جو آخر پہ علامتی نظم سنائی ہے، بہت شاندار ہے۔ محترمہ نے جو پاکستان انڈیا کے بارے میں کہا، وہ بھی بہترین ہے۔ تو باقی سب شعراء نے بھی بہت اچھا کلام سنایا ہے۔ تو آپ سب ارباب ذوق کی نذر ایک شعر پہلے، جی، بسم اللہ، اور وہ ایک مطلع ہے۔ طفیل صاحب، خاص طور پہ آپ کی نذر۔ ایک منٹ، ویسے تھوڑا آواز خواتین تک نہیں پہنچی، وہ بھائی جان آواز ٹھیک کرنا۔ سنی دیکھو۔ بھائی جان تے ایویں ہتھ ہی مارنا۔ نہیں، وہ پھر عورتاں تنگ ہو جائیں گے نا۔ وہ بندہ زور ہی لائے پھر۔ ہاں جی، آ رہی ہے آواز جی اب؟ جی ہاں۔ ملاحظہ فرمائیں کہ لفظوں میں حسن یار کے پیکر تراش کر۔ لفظوں میں لفظوں میں حسن یار کے پیکر تراش کر، اہل نظر کی آنکھ سے خود کو تلاش کر۔ واہ واہ، کیا قافیہ اور اجتماع، واہ واہ واہ۔ لفظوں میں حسن یار کے خود کو تراش کر۔ تراش کر، اہل نظر کی آنکھ سے خود کو تلاش کر۔ خلیل صاحب نے آج دیکھ لیا آپ سے کتنی محبت کرتے ہیں لوگ۔ تو اہل نظر کی آنکھ سے خود کو تلاش کر۔ نوازش۔ کیا کہنے! واہ یوسف صاحب، سلامت رہیں۔ اہل نظر کی آنکھ سے، اہل نظر کی آنکھ سے خود کو تلاش کر۔ کیا بات ہے۔ لفظوں میں حسن یار کے پیکر تراش کر، اہل نظر کی آنکھ سے خود کو تلاش کر۔ بھائی واہ، خوبصورت۔ تین چار سادہ سے اشعار ہیں کہ اپنے گھر میں ہی مہاجر ہو کر، اپنے گھر میں ہی مہاجر ہو کر، خود کو ڈھونڈا ہے مسافر ہو کر، خود کو ڈھونڈا ہے مسافر ہو کر۔ اور خلیل صاحب کی نذر میں ہمیشہ یہ شعر کرتا ہوں کہ لفظ در لفظ معانی کی خلش، لفظ در لفظ معانی کی خلش، کیا ملا ہے تجھے شاعر ہو کر؟ واہ، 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 واہ۔ لفظ در لفظ معانی کی خلش، کیا ملا ہے تجھے شاعر ہو کر؟ اور کنج تنہائی میں عافیت ہے، کنج تنہائی میں عافیت ہے، دیکھ لینا کبھی ظاہر ہو کر، دیکھ لینا کبھی ظاہر ہو کر۔ اور آخری شعر عرض کیا ہے کہ درِ میخانہ کھلا ہے یوسف، درِ میخانہ کھلا ہے یوسف، شاکر شوق کا میخانہ۔ ماشاءاللہ۔ درِ میخانہ کھلا ہے یوسف، تم بھی کچھ مانگ لو حاضر ہو کر، تم بھی کچھ مانگ لو حاضر ہو کر۔ تو ایک غزل۔ لسی ملے گی۔ مطلب کی۔ اپنے گھر میں ہی مہاجر ہو کر، اپنے گھر میں ہی مہاجر ہو کر، خود کو ڈھونڈا ہے مسافر ہو کر۔ غزل عرض کرتا ہوں کہ مضطرب بے کل سراپا جستجو بکھرا ہوا۔ واہ واہ۔ مضطرب سراپا جستجو بکھرا ہوا۔ بے کل سراپا جستجو بکھرا ہوا۔ چار چیزیں ہیں کہ مضطرب بے کل سراپا جستجو بکھرا ہوا، ڈھونڈتا پھرتا ہوں تجھ کو کوہ بکوہ بکھرا ہوا۔ واہ واہ۔ ڈھونڈتا پھرتا ہوں تجھ کو کوہ بکوہ بکھرا ہوا، اور روز ایک امید کی تازہ کرن کے شوق میں، روز ایک امید کی تازہ کرن کے شوق میں، روز ہوتا ہوں کسی کے روبرو بکھرا ہوا، روز ہوتا ہوں کسی کے روبرو بکھرا ہوا، اور دیکھتا رہتا ہوں شب بھر جاگتی آنکھوں سے خواب، دیکھتا رہتا ہوں شب بھر جاگتی آنکھوں سے خواب، پا بجولاں میں اسیرِ آرزو بکھرا ہوا۔ پا بجولاں میں اسیرِ آرزو بکھرا ہوا۔ عرض کیا، امتحان در امتحان در امتحان در امتحان۔ کیا ترنم و موسیقیت ہے۔ امتحان در امتحان در امتحان در امتحان، ہر قدم پر منتظر ایک فتنہ خو بکھرا ہوا۔ ہر قدم پر منتظر ایک فتنہ خو بکھرا ہوا۔ اس قدر الجھا ہوا ہوں گردشِ حالات میں، اس قدر الجھا ہوا ہوں گردشِ حالات میں، دیکھتا ہوں دور سے جام و سبو بکھرا ہوا۔ دیکھتا ہوں دور سے جام و سبو بکھرا ہوا۔ اور شعر عرض کیا ہے کہ ہے پسِ اشکِ رواں، ہے پسِ اشکِ رواں وہ جذبۂ عشق و وفا۔ بہت اچھے۔ ہے پسِ اشکِ رواں وہ جذبۂ عشق و وفا، ایک خزینہ جیسے زیرِ آبِ جو بکھرا ہوا۔ ایک خزینہ جیسے زیرِ آبِ جو بکھرا ہوا۔ اور عرض کیا ہے کہ پوچھیے مت مشغلہ کیا ہے مریضِ ہجر کا۔ پوچھیے مت مشغلہ کیا ہے مریضِ ہجر کا۔ طفیل صاحب، پوچھیے مت مشغلہ کیا ہے مریضِ ہجر کا، دامنِ صد چاک کرتا ہے رفو بکھرا ہوا۔ دامنِ صد چاک کرتا ہے رفو، صد چاک کرتا ہے رفو بکھرا ہوا۔ پوچھیے مت مشغلہ کیا ہے مریضِ ہجر کا۔ عرض کیا ہے، کس قدر پرکیف ہے ایک موجۂ، کس قدر پرکیف ہے ایک موجۂ، آگے کندِ رواں، آبِ رواں، موجِ رواں۔ اوہ والے، کند، موجِ رواں۔ اچھا، آنکھیں بند کریں تو لگتا ہے طارق عزیز کی آواز ہے۔ جو بھی ہے۔ ہاں جی۔ کس قدر پرکیف ہے ایک موجۂ بادِ صبا۔ کس قدر پرکیف ہے ایک موجۂ بادِ صبا، یار کی زلفوں سے ہو کر مشک بو بکھرا ہوا۔ یار کی زلفوں سے ہو کر مشک بو بکھرا ہوا۔ عرض کیا ہے کہ ایک عالم گوش بر آواز سنتا ہے مجھے۔ ایک عالم گوش بر آواز سنتا ہے مجھے، وجد میں آ کر کروں جب گفتگو بکھرا ہوا۔ یہ بہت، وجد میں آ کر کروں جب یہ کسی اور ہی حالت کا شعر ہے بھئی، واہ، پھر عطا کیجیے بھئی، واہ۔ ایک عالم گوش بر آواز سنتا ہے مجھے، وجد میں آ کر کروں جب گفتگو بکھرا ہوا۔ مقطع عرض کیا ہے، پھر دلِ بے تاب میں، پھر دلِ بے تاب میں یوسف کوئی طوفان ہے۔ پھر دلِ بے تاب میں یوسف کوئی طوفان ہے، آئینے میں دیکھتا ہوں عکسِ روح بکھرا ہوا۔ آئینے میں دیکھتا ہوں عکسِ روح بکھرا ہوا، ڈھونڈتا پھرتا ہوں تجھ کو کوہ بہ کوہ بکھرا ہوا۔ بھئی واہ راجہ صاحب، واہ۔ واہ، واہ، واہ۔ بہت ہی اک استادانہ لطف آیا راجہ صاحب۔ عربی بحر کا آپ نے حق ادا کیا۔ ہاں جی، بے شک، بے شک۔ بہت اچھے۔ اور اندازِ بیاں دیکھیں کتنا اچھا تھا۔ ہاں۔ محترم راجہ صاحب نے، اوہ میرا اک تکیہ کلام وی ہے، میں اکثر آکھ دینا، اینڈ پروگرام نمبر 1۔ بہت مزہ آیا۔ اللہ تعالیٰ اندازِ بیاں ہی بہت لطف آیا ہے۔ ٹھہر ٹھہر کے پیار نال۔ محترم خالد صاحب نوں بلان توں پہلے میں تمام دوستاں دا دلوں شکر گزار ہاں کہ اوہناں نے واقعی اپنے قیمتی ٹائم چوں ٹائم کڈھ کے اینی دوروں دوروں تشریف لے کے آئے۔ اوہناں وچ ادب دی محبت وی ہے، پیار دی چاشنی وی ہے، رکھ رکھاؤ وی ہے، عزت احترام وی ہے۔ مطلب ایہہ اک پیکج ہے، جس پیکج نوں سامنے رکھدے ہوئے اوہناں نے اس محبت دا اظہار کیتا۔ واہ، واہ۔ سلامت رہو تسی۔ میں اکثر ایہہ آکھنا کہ ہک شاعر جیہڑا ہے نا، ہک شاعر اوہ گھر والیاں نوں نہیں بھاندا۔ تے میں، تسی ویکھ لو کہ ساڈے گھر دا حوصلہ کہ جتھے اتنے شاعراں نوں جناب اوہناں نے قبول کیتا۔ واہ، واہ۔ اللہ تعالیٰ ایہناں نوں ہمیشہ سلامت رکھے۔ میرے ہر شانہ بشانہ، میرے ہر قدم دے نال کدی وی ایہناں نے اوہ متھے تے وٹ نہیں لیا۔ پتہ نہیں ایہدی کی وجہ ہے۔ اللہ تعالیٰ ایہناں نوں سلامت رکھے، آباد رکھے۔ اگے ودھدے ہوئے ایہہ سوال کلیاں کریں، فیر جواب ملے گا۔ ضرور، انشاءاللہ۔ ویسے تے سپاس نامہ سی۔ اچھا بھائی جان، اچھا بھائی۔ اک بیدار ذہن دا کم ہے۔ جی۔ اک بیدار ذہن دا کم ہے کہ اوہ دنیا تے ہون والے واقعات نوں اپنی تیجی اکھ نال ویکھدے ہویاں ایہناں دیاں پیڑاں، تکلیفاں، اڑکاں تے رڑکاں نوں اپنی ہڈ واپری سمجھدے ہویاں اوس حالت نوں قلم دے راہیں لوکاں تک اپڑاوے۔ کمال ہے جی، واہ۔ بیدار ذہناں تے جدوں ایہہ کیفیت طاری ہوندی ہے تے فیر اوہ دل دے ورقیاں اتے لکھن لئی سوچاں نال گھڑی ہوئی قلم نوں کمبدے ہتھاں وچ گھٹ کے پھڑ لیندے۔ واہ، واہ، واہ۔ تے محرومیاں دی دوات وچ لہو دی سیاہی گھت کے چنگے ویلے الیکنا شروع کر دیندے۔ بہت خوب۔ جے قسمت چنگی ہووے، مٹی وچ خوشبو ہووے، تے فیر لہو نال تخیل دی گوڈی کردیاں کردیاں آساں دی ویل منڈیرے چڑھن لگ پئی۔ واہ واہ جی صاحب، بھائی واہ۔ اوہ آساں لے کے ہلے تک ساڈے چ موجود نیں۔ چپ دا موسم، گونگی پکار، چیتے دی دروار، مٹی دی خوشبو۔ اوہناں دے صرف چند اک شعر میں تہاڈی خدمت وچ پیش کراں گا۔ جی، بسم اللہ۔ جیہڑے کہ اللہ کرے کہ کوڑے ہی ہون۔ ایویں خلش اڈیکن مینوں پنڈ دے لوک۔ واہ، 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 واہ۔ کیا سلیکشن ہے۔ ایویں خلش اڈیکن مینوں پنڈ دے لوک، شہروں واپس جانا میرے وس چ نہیں۔ کتھے جمیا، کتھے پلیا، کتھے رلدا پھردا واں۔ واہ، واہ۔ میری قبر نہیں ٹوہیا، خبرے کس تھاں کھٹیا ہویا۔ تے اس توں پہلے شعر دا سارے دوست ذکر کر چکے نیں، کیونکہ ہن میں وی لکھیا سی، اس بغیر گزارا نہیں کہ میں راوی، میں بیاس، تے جہلم، میں آں اٹک چناب، جیہڑا عشق دے باغ چ کھڑیا، میں اوہ پھل گلاب، میں دھرتی تے پیار دا خطہ، میں جنت دا خواب۔ خلش جی مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ پنجاب تے ماں بولی دے ایہہ کی اوہنوں کہہ لو، باغبان، پانی دین والے، اوہناں دی پرورش کرن والے، اوہناں نوں پروان چڑھان والے، راکھی کرن والے، بہت ہی محترم، واجب احترام محترم طفیل خلش صاحب تشریف لیاندے نیں۔ ساڈیاں تاڑیاں دے۔ بہت خوبصورت الفاظ بیان تسی لکھے نیں۔ ماشاءاللہ۔ بیان دی نثر بہت اچھی۔ پنجابی۔ دوستو، مترو، بھینو، بھراؤ، عزیزو، پہلے میں تہانوں کجھ غزلاں سنائیاں نیں۔ ہن میں دو نظماں ہیگیاں نیں میرے کول، ایویں ہی آ گئے نیں۔ ارادہ تے ہے سی اک لمی نظم سنان دا بڈھے بارے۔ اوہ اس واسطے رکھ لئی کہ ٹائم زیادہ ہے۔ بڈھے بارے سنانا نا۔ ہاں جی۔ اوہ بڈھے بارے سنانا۔ واہ، ڈاکٹر صاحب، بہت خوب۔ اچھی بات کی آپ نے۔ جوان تھا جدوں۔ ابھی تو آتش جوان ہے جی۔ اوہ بڈھے بارے سنانا۔ ہاں۔ ایہہ نظماں دو ہن سن۔ ہاں۔ بہت اچھے۔ بہت خوب۔ نظم دا ناں ہے اے دل۔ اے دل، توں میرے نال کدی گئے سمیں دی گل نہ کریا۔ گئے سمیں دی گل نہ کریا کر۔ اے دل، توں میرے نال کدی گئے سمیں دی گل نہ کریا کر، نہ سینے اگاں لایا کر، نہ ٹھنڈیاں ہاواں بھریا کر۔ نہ سینے اگاں لایا کر، نہ ٹھنڈیاں ہاواں بھریا کر، نہ عشق دی کہانی چھویا کر، نہ مٹھڑے گیت سنایا کر۔ نہ عشق دی کہانی چھویا کر، نہ وسرے گیت سنایا کر، پھلاں دی گل نہ کریا کر۔ پھلاں دی گل نہ کریا کر، نہ رتاں یاد کرایا کر۔ ایہہ دو بحراں نیں ایہدے چ۔ اس پنڈ دا راہ نہ دسیا کر، جس پنڈ فقیراں جانا نہیں۔ اس پنڈ دا راہ نہ دسیا کر، جس پنڈ فقیراں جانا نہیں۔ نہ ٹیلے بیلے دسیا کر، جتھے جوگیاں پھیرا پانا۔ نہ ٹیلے بیلے دسیا کر، جتھے جوگیاں پھیرا پانا نہیں۔ اس رکھ دیاں صفتاں کرنا اے، جس رکھ دی چھاویں بہنا نہیں۔ ہائے ہائے، صحیح۔ اس رکھ دیاں صفتاں کرنا اے، جس رکھ دی چھاویں بہنا نہیں۔ جس سون دے سفنے توں ویکھیں، اس سون چ مینہ تے پینا نہیں۔ بہت اچھے۔ بہت اچھے۔ جس سون دے سفنے توں ویکھیں، اس سون چ مینہ تے پینا نہیں۔ کی فائدہ ہے اوہناں ڈیریاں دا، جتھے رل کے سنگیاں بہنا بہنا نہیں۔ کی فائدہ ہے اوہناں ڈیریاں دا، جتھے رل کے سنگیاں بہنا نہیں۔ اوہ ویہڑے مینوں کیوں دسیں، جتھے جی آیاں کسے کسے کہنا نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ ویہڑے مینوں کیوں دسیں، جتھے جی آیاں کسے کہنا نہیں۔ اسیں پتر اجڑے لوک ہاں۔ اوہ یاد آ جاندی۔ ہاں جی۔ اوہ ویہڑے کیوں دسیں، جتھے جی آیاں کسے کہنا نہیں۔ جیہڑے سکے پتر ڈگ پیندے، اوہ رکھاں دے نال جڑدے۔ واہ۔ جیہڑے سکے پتر ڈگ پیندے، اوہ رکھاں دے نال جڑدے نہیں۔ ہاں، دریا دا پندھ سمندر نوں، پہاڑاں نوں پانی مڑدے نہیں۔ دریا دا پندھ سمندر نوں، پہاڑاں نوں پانی مڑدے نہیں۔ کدی مشک لکایاں لکیا اے، کدی بدل اک تھاں رکیا اے۔ جسماں دے پندھ تے مک جاندے، کدی سوچ دا پندھ وی مکیا اے؟ واہ، واہ۔ جسماں دے پندھ تے مک جاندے، پندھ تے مک جاندے، کدی سوچ دا پندھ وی مکیا اے۔ کیہڑے ویلے سر تے بن جاون، کوئی پتہ نہیں ہوندا بھیڑاں دا۔ کیہڑے ویلے سر تے بن جاون، کوئی پتہ نہیں ہوندا بھیڑاں دا۔ احساس اتے گل مکدی اے، کوئی جسم نہیں ہوندا پیڑاں دا۔ ہاں، کوئی جسم نہیں ہوندا، بھئی واہ۔ احساس اتے گل مکدی اے، کوئی جسم نہیں ہوندا پیڑاں دا۔ کس رکھنے بھرم حیاتی وچ، ایتھے مویاں دے مل پیندے نہیں۔ ہاں، کس رکھنے بھرم حیاتی وچ، ایتھے مویاں دے مل پیندے نیں۔ کدی رات تے دن وی اک ہوئے، کدی ریت تے اکھر رہندے نیں۔ کدی رات تے دن وی اک ہوئے، کدی ریت تے نقش وی رہندے نیں۔ جیہڑے پلکاں اتے آ جاون، اوہناں رکنا کی تے چھونا۔ واہ، واہ، بھئی واہ۔ جیہڑے پلکاں اتے آ جان، اوہناں رکنا کی تے چونا کی۔ ہن حال دے دکھ بتھیرے نیں، گئے ماضی اتے رونا۔ بہت اچھی، بہت اچھی، بہت اچھی۔ واہ، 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 واہ۔ ہن حال تے دکھ بتھیرے نیں، گئے ماضی اتے رونا کی، ماضی دیاں یاداں جد آون، بھل جان دا چارہ کریا کر۔ اے دل توں میرے نال کدی گئے سمیں دی گل۔ واہ، واہ، بہت خوبصورت ویل صاحب، اچھی نظم سی۔ ہور اے بیٹا نظم۔ چیتے دی دیوار اگر نظم سنا دے۔ اچھا، اوہ وی لبھنا۔ پہلے چیتا لبھ۔ ایتھے بارڈر ترکی دے تے اوہ یوگوسلاویا، پتہ نہیں کیہڑا شہر سی، اوتھے نوجوان آئے، اوہناں نوں گولیاں مار اوہ مر گئے۔ انہاں کو مائیک میں بول لین۔ اوہ مر گئے تے اوہناں نوں چوہدری پرویز الٰہی ہوراں نے 3-3 لکھ روپیہ دتا۔ اوہ کہن لگے، جی ایہہ تے روزی کمان گئے سن، ایہہ مل پوان دے نہیں گئے۔ اوہ مر گئے وچارے۔ اودوں بڑا پریشان ہویا۔ اک نظم ہاں جی، ایتھے جی۔ عرض کرنا کہ بارڈر اتے سورمے۔ جی، ارشاد۔ دان آباد توں آؤندیا راہیا۔ ہیں؟ دان آباد توں آؤندیا راہیا، گھوڑی تیز بھجاؤندیا راہیا، لہندے ولے جان توں پہلوں، واواں نوں ہتھ پان توں پہلوں۔ آہا، ٹھیک ہے۔ لہندے ولے جان توں پہلوں، واواں نوں ہتھ پان توں پہلوں، بے شک بھوئیں تے پیر نہ لاویں، اک گل میری سندا جاویں۔ واہ بھئی واہ، کیا کہانی باندھی ہے خالد صاحب آپ نے۔ بے شک بھوئیں تے پیر نہ لاویں، اک گل میری سندا جاویں، ایتھے چھڈ گئی بھکھ نوں صاحباں۔ آہا۔ لبھن ٹر گئی سکھ نوں صاحباں، پار سمندروں جا بیٹھی اے، تینوں بھل بھلا بیٹھی۔ تینوں بھل بھلا بیٹھی اے۔ جاندا ہویا ویکھدا جاویں، آل دوالے جھاتی پاویں۔ جاندا ہویا ویکھدا جاویں، آل دوالے جھاتی پاویں۔ جاندا ویکھیں جنڈ کریراں، پگاں ویکھیں لیراں لیراں۔ ہائے، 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 ہائے۔ دان آباد تک کتھوں لے کتھے گل آئے۔ اس طرح مر جاندے نیں بارڈر، ڈب کے مر جاندے نیں۔ صرف ٹٹی ہوئی کمان توں ویکھیں، راٹھاں والی شان توں ویکھیں۔ ترکش ویکھیں بھریا تیراں، کس طرح بیتی باجھوں ویراں۔ لہو رنگا آکاش توں ویکھیں، بارڈر اتے لاش توں ویکھیں۔ لہو رنگا آکاش توں ویکھیں، بارڈر اتے لاش توں ویکھیں۔ اج وی مرزے مردے پئے نیں، ماضی زندہ کردے۔ اج وی مرزے مردے پئے نیں، ماضی زندہ کردے پئے نیں۔ میں پتہ نہیں کیہڑی دسی سی۔ چیتے دی دیوار طاہر بھائی نے کہا سی۔ اچھا۔ چیتے دی دیوار، چیتا آوے تے فیر۔ اسیں اج ایتھوں چیتے دی دیوار چیتے کر کے ہی جانا۔ اچھا بیٹا۔ بہت اچھا موسم ہے، بہت خوبصورت ہو گیا۔ موسم نے بڑا اچھا ساتھ دیا۔ اسیں پتہ نہیں کہ کیہدیاں دعاواں کم آئیاں۔ ساریاں دیاں۔ ایویں تے نہیں درویش کہیا۔ نہیں، واہ، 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 ماشاءاللہ۔ یعنی کہ بڑی مہربانی ہے، مینوں ویدر برش نال نال بھیجدے رہنا بیٹا۔ نہیں بھائی جان، ایک دور اندیش آدمی ہے۔ بھائی جان نے جو کہا وہ بالکل ٹھیک ہے۔ چیتے دی دیوار، اوہ چیتے دی دیوار وچ ہوئے گی نا کتاب وچ۔ ایہہ جیہڑیاں کتاباں ہن نا، میں اک گل بھل گیا سی جس۔ ٹھیک ہے۔ اوہ چلو لبھ لیندے نیں۔ طفیل خالد صاحب ہوراں نے اپنی محبت دا اس انداز دے نال اظہار کیتا ہے کہ ایوانِ خدمت واسطے، ایوانِ امجد واسطے اوہناں نے ادب دی خدمت لئی ہاں جی۔ بہت ساریاں کتاباں پنجابی دیاں دان کیتیاں۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ ایہناں نوں جزائے خیر دے۔ اور میں نا کہ بہت وڈی گل ہے کہ پاکستان توں لیائیاں ہوئیاں کتاباں اوہ وی پنجابی دیاں، اوہ وی خاکسار نوں ایوانِ امجد واسطے۔ بہت دانشمندانہ فیصلہ سی اوہناں نے، اور انشاءاللہ تسی اپنیاں بھیناں بھراواں نوں ایوانِ امجد نوں چاہیدا اے کہ اوہناں کتاباں نوں اک کونے چ رکھ کے گوشۂ خلق بنا دتا جائے۔ پنجابی غزل دیاں نیں، جی۔ اوہ انڈیا دے وچ چھپیاں نیں گرمکھی زبان دے وچ۔ گڈ۔ بہت اچھا۔ گڈ۔ بہت اچھی بات ہے۔ مہربانی اوہناں دی۔ ایکسیلنٹ۔ مینوں نہیں پتا کنے چھاپیاں نیں، کون، کنے بھیجیاں نیں۔ اوہ چناؤ کر کے اوتھوں لاہور ہی لے گئے نیں کدھرے، اوہناں نے چھاپیاں۔ بہت بڑی گل اے جی۔ لو جی، چیتے دی دیوار اپنے ویر لئی۔ جی، جی، ارشاد۔ میری صورت اج توں رج کے اکھاں وچ اتار۔ ہاں۔ میری صورت اج توں رج کے اکھیاں وچ اتار۔ کل تے میں نہیں ہونا جگ وچ، کل دا کی اعتبار۔ ہاں۔ کل تے میں نہیں ہونا جگ وچ، کل دا کی اعتبار۔ بیتی عمر دے سارے سفنے میری اکھ وچ بھال۔ میں فیر سنگ نبھا نہیں سکنا، کل نوں تیرے نال۔ اج دا میں ہاں، اج ہے میرا، کل کسے نہیں تکیا۔ ویلا انج ہی ٹردیاں رہنا، ویلا کسے نہیں ڈکیا۔ واہ۔ مینوں رج کے پیار توں کر لے، اج نہیں آؤنا فیر۔ اج دا قرضہ کل نہیں لہنا، رل نہیں بہنا فیر۔ واہ۔ اج دا لکھیا سارے پڑھدے، کل دا کسے نہیں پڑھیا۔ کل میں اک تصویر بناں گا شیشے دے وچ جڑیا۔ واہ واہ۔ میریاں یاداں مورت بن کے رہن گیاں گھر تیرے۔ کجھ دن مینوں یاد کریں گی، چیتے آؤن گے میرے۔ کجھ دن جھولے پین گے تینوں، چنتا رہوے گی میری۔ کجھ دن تیریاں کناں دے وچ واج پوے گی میری۔ واج پوے گی میری، بھئی واہ۔ ہاں جی، ہاں جی۔ کجھ دن تیریاں کناں دے وچ واج پوے گی میری۔ واج دا کڈا کل دیاں سنیاں راہواں دے وچ میں نہیں دسنا تینوں۔ ہولی ہولی بوہے لگنا بھل جاوے گا تینوں۔ ہولی ہولی بھل جاوے گا، بوہے لگنا تینوں۔ واہ واہ۔ ہولی ہولی بوہے لگنا بھل جاوے گا۔ بہت اچھی فرمائش کی ہے۔ ہولی ہولی میری مورت ہووے گی بیکار، ڈھہندی ڈھہندی ڈھہہ جاوے گی چیتے دی دیوار۔ واہ، واہ، واہ۔ ڈھہندی ڈھہندی ڈھہہ جاوے گی چیتے دی دیوار۔ تے وسر جاں گا سفنے وانگوں تیرے سینے وچوں۔ ہاں، ہاں، ہاں۔ وسر جاون جیویں تریکاں گزرے مہینے وچوں۔ واہ، واہ۔ میرے نال ہی دبی جائے گی اج دی کہانی میری۔ اج دی صورت کل بن جانی مٹی دی اک ڈھیری۔ مٹی دی اک ڈھیری۔ میرا ہونا، اج دا ہونا، اج دا ہے اقرار۔ کل تے میں نہیں ہونا۔ کل دا کی اعتبار؟ کل دا کی اعتبار؟ واہ خالد صاحب، جذباتی کر دتا یار تسی۔ بہت پیاری، بہت پیاری، خوبصورت نظم سی۔ اچھی سلیکشن سی۔ واہ۔ جناب، کیا نوازیا اے، کیا نوازیا اے۔ بہت شکریہ محترم طفیل خالد صاحب ہوری اپنی محبت دا بڑے اچھے انداز دے نال اظہار فرما رہے سن۔ بہت پیارا پروگرام ہویا۔ نارمل اوہناں دی جیہڑی صحت ہے اوہ ساتھ نہیں دیندی، لیکن فیر وی اوہناں نے ساڈا مان رکھیا۔ اور میں نا کہ پورے پروگرام وچ ایہناں نے محسوس نہیں ہون دتا کہ اوہناں دی ایہہ طبیعت کیسی ہے۔ دوستو، اگے درخواست ہے کہ کھانا حاضر ہے۔ جیہڑے دوست چلے گئے نیں بغیر کھانا کھا کے، اوہناں دی ذمہ داری وی تہاڈے اتے ہے۔ تے ساڈیاں ڈائٹاں کتھے گئیاں؟ You have to take their responsibility as well. ہاں جی۔ ایہہ ایکسٹرا دوستاں واسطے نا، ایہہ انتظام کیتا ہے کہ میٹ نہ ہووے۔ ماشاءاللہ، بھئی بہت اچھی۔ بہت شکریہ۔ Thank you very much. کامیاب پروگرام تے مبارکباد۔ خیر مبارک۔ کھانا کھان توں پہلاں میں 2 منٹ لئی اک گروپ فوٹو کر لاں گے آپاں۔ جی۔ نال میں 1 منٹ لئی اک کلپ بناؤنا ہے، ایہہ نیوز چینل۔ ٹھیک۔ اس توں بعد کھانا کھاندے۔ چلو ٹھیک ہے۔ 1 منٹ لگنا سارے۔